جناب صوفی منیر احمد زاہد صاحب حضور کے ذکر کی میلاد کو سجایا ہوا ہے، اور آج کی یہ صدارت آل نبی، اولاد علی، عالم نبی، فاضل جلیل، حضرت علامہ مولانا سید افتخار الحسن شاہ صاحب، آپ صدارت فرما رہے ہیں۔ کسی شاعر نے رب کی حمد و ثنا کرتے ہوئے کیا خوب کہا ہے، تیری ذات لا کبریائی کا، ہر سو چرچا تیری خدائی کا۔ تیری ذات لا کبریائی کا، ہر سو چرچا تیری خدائی کا۔ تیری ذات باصفا یکتا، ڈھنگ ہے تجھ کو خود نمائی کا۔ رحمت عالمیں کو مانا ہے ہم نے راستہ تجھ تلک رسائی کا۔ نہ کوئی ناز اپنے عملوں پر، نہ کوئی دعویٰ پارسائی کا۔ فضل نے تیرے حوصلہ بخشا، تیرے بندے کو لب کشائی کا۔ بلا تمہید و تاخیر میں استقبالیہ خطبے کے لیے دعوت پیش کرتا ہوں آل نبی اولاد علی حضرت علامہ مولانا سید افتخار الحسن شاہ صاحب کو کہ وہ اپنے فیوض و برکات کے ساتھ ہمارے دل و اذہان کو معطر و منور فرمائیں۔ جناب سید افتخار الحسن صاحب۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور. صدق الله العظيم. اللهم نور قلوبنا بالقرآن، وأدخلنا الجنة بالقرآن، وزين أخلاقنا بالقرآن، ونجنا من النار بالقرآن. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود شریف سارے پڑھ لو۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبه۔ سارے پڑھ لو، ماشاءاللہ، صبح the time ہے۔ کھول کھول کے پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين۔ اک شعر نعت دا، میلاد شریف حضور دا۔ چند منٹاں دے اندر تشریف لے آئے لطیف صاحب، آ رہے ہیں۔ تو استقبالیہ خطبے دا مطلب ہے کہ جیہڑے بیٹھے نیں نا، رونق لاؤ تھوڑا جیہا، بور نہ ہو۔ آن گے انشاءاللہ تعالیٰ، انہاں دا اصل بیان ہے علامہ صاحب دا، تے انہاں دا بیان سنن واسطے اسی سارے۔ ہاں، کوئی نہیں، گل ہے لے سی، اوہ ساڈے بھرا ہی نیں، کوئی گل کرنی کسے نال یا کرنی آ اسی۔ اللہ تعالیٰ مہربانی فرمائے۔ اوہ وی سرکار دے غلام نیں۔ ہن تے خانہ کعبے دے امام نے وی فتویٰ دتا ہے، میلاد کریا کرو۔ خانہ کعبہ دا امام جیہڑا ہے، اوہنے آکھیا کہ میلاد شریف اگر شرعی لحاظ نال، یعنی کہ اوہ چ ناجائز کم نہ ہون، کرو کوئی نہیں۔ ہاں، ہن گل تے ختم ہو گئی ہے۔ ہن تے انشاءاللہ تعالیٰ ورفعنا لک ذکرک، تھوڑا ذکر بلند ہی ہونا، تے سارے ہی کرن ڈئے نیں۔ ہر مکاتب فکر دا بندہ حضور دا ذکر بلند کر رہیا۔ ہاں، اور سارے انشاءاللہ تعالیٰ میلاد دے مانی سن اور مانی رہن گے۔ اوہ ماڑا موٹا ہو جاندا اختلاف، اوہ تے فیر گھراں چ وی ہو جاندا تے باہر وی ہو جاندا، اوہ کوئی نہیں گل۔ یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، یا نبی سوہنیا، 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 سوہنیا۔ سوہنیا تیری سوہنیاں وچوں ہو گئی بلے بلے۔ آکھو سبحان اللہ، اچی آکھو۔ ہاں۔ سوہنیا تیری سوہنیاں وچوں ہو گئی بلے بلے۔ سوہنے تے جگ وچ آئے ہزاراں، پر سب تیرے توں تھلے۔ ساری دنیا رب ول تکدی، رب تکدا تیرے ولے۔ یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، سانوں درشن کرا اپنے دربار دا۔ سبز گنبد دی چھاں تھلے بیٹھا رہواں، سبز گنبد دی چھاں تھلے بیٹھا رہواں، سبز گنبد دی چھاں تھلے بیٹھا رہواں، نام جپدا رہواں سوہنی سرکار دا، نام جپدا رہواں سوہنی سرکار دا۔ یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا۔ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے بس نام محمد۔ چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی، چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی۔ چارے یار نبی دے ہین سوہنے، نہیں کوئی انہاں چاراں ورگا، نہ کوئی آیا تے نہ کوئی آسی انہاں وفاداراں ورگا، انہاں وفاداراں ورگا۔ نہ اس دھرتی پیدا کیتا انہاں جاں نثاراں ورگا۔ پر اعظم شان صدیق کی دساں، اکو یار ہزاراں ورگا۔ چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی، چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی۔ صدقہ دے توں اپنے کسے یار دا، یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا۔ چاہے میلاد دا، چاہے میلاد دا، چاہے میلاد دا، چاہے معراج دا، صدقہ دے توں اپنی کسے رات دا، یا نبی سوہنیا، مصطفیٰ۔ پڑھ لو اک وار، یا نبی سوہنیا، یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، یا نبی سوہنیا۔ درود شریف پڑھو، بس چند منٹ نیں بالکل۔ سارے درود شریف پڑھو، صلی اللہ علیہ وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك قد جاءكم من الله نور۔ تحقیق اللہ دا نور آیا، وکتاب مبین، اور کتاب مبین، یعنی کتاب مبین ہور چیز ہے، یعنی قرآن پاک۔ نور، یعنی نور توں مراد سرکار دی ذات ہے۔ گل بالکل دو حرفی ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت ہوئی تے چند دناں بعد، بعض ایہہ وے کہ اگلے دن یا اس توں اگلے دن، دروازہ کھڑکیا، دروازہ کھڑکیا۔ حضرت عبدالمطلب دروازہ کھولیا تے یہودی نا پہلوں مکے دیاں گلیاں دے وچ وی وزٹ کردا پیا سی، صبح صبح آن کے نا وزٹ کردا پیا، دو دن بعد۔ اچھا، پچھن ڈیا، آہندا کہ یار، تہاڈے کول علاقے چ کوئی عجیب منظر، عجیب واقعہ ہویا اے؟ انہاں آکھیا، یار، سانوں تے نہیں پتا، ہیں، سانوں تے نہیں پتا کہ کوئی عجیب واقعہ ہویا اے۔ انہاں کہیا، یار شاہ جی، اگے آؤ، اگے آ جاؤ۔ نہیں، نہیں، اگے آ جاؤ۔ تو آ جاؤ، آ جاؤ۔ عجیب واقعہ تے نہیں ہویا؟ انہاں کہیا، نہیں، سانوں نہیں پتا۔ انہاں کہیا، تہانوں نہیں پتا، پر مینوں پتا اے۔ میں بڑی دوروں آیا تے پتا اے مینوں۔ کی ہویا جی؟ انہاں کہیا، تہاڈے علاقے چ نبیاں دا امام پیدا ہویا اے۔ تے اجے وی سبحان اللہ نہیں بندی تے فیر، ہاں، کدوں بندی اے؟ اچی آکھو سبحان اللہ، کوئی بات نہیں۔ سائیاں آپ ای کڈھا، خطیب صاحب جیہڑے آ رہے نیں نا، انہاں آپ ای سبحان اللہ کڈھا لئی، تے کہن دی انہاں نوں لوڑ کوئی نہیں، ایڈے سوہنے سریلے تے بڑا سلسلہ انہاں دا خطابت دا۔ تے انہاں آکھیا جی، ایتھے حضور علیہ السلام پیدا ہوئے نیں، محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ انہاں دسیا جی، ہاں، ایتھے اک بچہ پیدا ہویا اے، حضرت عبدالمطلب دا پتر اے۔ انہاں کہیا، اچھا، مینوں دروازہ دسو۔ دروازہ کھڑکایا۔ تے حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ دروازہ کھولیا، دروازہ کھولیا۔ او یہودی آکھن لگا، جی حضور، تہاڈے گھر پوترا پیدا ہویا وے، اوہدا ناں اے محمد صلی اللہ علیہ وسلم، اوہدا ناں اے محمد۔ انہاں آکھیا، توں کیویں جاننا ایں اوہدا ناں؟ توں کوئی اس علاقے مکے مدینے دا نہیں لگدا، کسے دور دراز علاقے دا لگنا ایں۔ انہیں آکھیا، جی ہاں، میں یہودی ہاں، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نوں منن والا اور موسیٰ علیہ السلام دی اولاد وی ہاں۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، یعنی کہ انہاں دے دور، انہاں دے معاملات، اینی گل کیتی۔ انہاں کہیا، حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، اوہدا ناں محمد اے۔ او آکھن لگا، میں تے وی جاننا اے اوہدا ناں محمد اے اور اوہدے والد دا ناں عبداللہ اے۔ آپ نے فرمایا، کیویں جاننا ایں؟ آکھن لگا، میں وی جاننا واں کہ اوہدے دادے دا ناں عبدالمطلب اے۔ انہاں آکھیا، کیویں جاننا ایں؟ انہیں آکھیا، حضرت موسیٰ کلیم نے ساڈے کول، انہاں نوں، میرے والد نوں ایہہ گل کیتی سی، ادھروں آسمان توں چوتھے توں اک ستارہ نمودار ہوندا اے، سرگی ویلے ستارہ نمودار ہوندا اے، اینوں ویہندا رہیں، جدوں ایہہ ستارہ چھپ جاوے، سمجھیں آمنہ دے لال دی ولادت ہو گئی اے۔ آمنہ دے لال دی ولادت ہو گئی اے۔ انہیں آکھیا، میرے والد محترم، میرے دادا جان، میرے پردادا جان، اوہ ستارے نوں ویہندے رہے نیں، اوہ ستارے نوں ویہندے رہے، میرے ابا جی ویہندے رہے نیں، میں وی ویکھیا اے، پر مینوں ادھر ستارہ نظر نہیں آیا۔ میں سمجھ لیا وے، آقا علیہ السلام پیدا ہو گئے نیں، محمد عربی پیدا ہو گئے نیں، مزمل دی چادر والے پیدا ہو گئے نیں، یاسین دیاں کنڈلاں والے پیدا ہو گئے نیں، والضحیٰ دے مکھڑے والے، واللیل، میرا عالم ہے نا، میرا عشق ہے، والضحیٰ دے مکھڑے والے پیدا ہو گئے نیں، واللیل دیاں زلفاں والے پیدا ہو گئے نیں، والعصر دے زمانے والے، انہاں دی ولادت ہو گئی اے۔ لا اقسم بہذا البلد دے قدم والیاں دی ولادت ہو گئی اے۔ میلاد والیاں دی، میلاد والیاں دے امام دی ولادت ہو گئی اے۔ میں اس واسطے اپنا رخت سفر بدلیا، میں آ گیا واں۔ حضرت عبدالمطلب نوں کہن لگے، کوئی زیارت کروا دو، اس بچے دی زیارت کروا دو۔ حضرت عبدالمطلب فرمایا، میں زیارت کیویں کرواواں؟ میں زیارت کیویں کرواواں؟ اجے تے نبی زیارتاں کردے پئے نیں۔ کدی آدم علیہ السلام آندے نیں، زیارت کردے نیں، حضرت ادریس علیہ السلام آندے نیں، حضرت نوح علیہ السلام، انہاں دیاں روحاں آندیاں نیں، زیارتاں کردیاں پئیاں نیں۔ جبریل زیارت کردا پیا وے، میکائیل زیارت کردے پئے نیں۔ اجے ساڈی واری نہیں آندی، اسی زیارت کیویں کریے؟ حضرت عبدالمطلب نے آکھن لگا، حضور بڑی مہربانی، مسافر دے کوئی حقوق ہوندے نیں، میں بڑی دوروں چل کے آیا واں، بڑی دوروں چل کے آیا واں۔ انہاں آکھیا، ٹھیک ہے، میں کجھ کرنا واں۔ جدوں بچے دی زیارت کروائی، جدوں بچے دی زیارت کروائی، جدوں اوہنے مکھ ویکھیا تے گولڑے دا تاجدار بول پیا نا کہ مکھ چند بدر چاشانی، مکھ چند بدر چاشانی، متھے۔ متھے چمکدی لال۔ جے ہے ذوق تے پڑھو، کوئی بات نہیں، جے ذوق کوئی نہیں تو کوئی بات نہیں۔ متھے چمکدی لاٹ نورانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھیں مدھ بھریاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ درود شریف۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، آقائے عطار کی آمد۔ حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا، میں زیارت کرواں۔ زیارت کیتی اوہنے، غش شش کر اٹھیا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا رخ انور، انور ویکھیا، انور ویکھیا۔ آکھن لگا، جی حضور، صرف اک کم کر دو، اک کم کر دو۔ اوہناں کہیا، کیہڑا کم؟ اوہناں آکھیا، ایہناں the back side جیہڑی اے پشت، اوہدے چ مہر نبوت دی، ختم نبوت والی نشانی اے، میں اوہدی زیارت کرنی اے۔ ختم نبوت دی مہر جیہڑی لگی اے، اوہدی زیارت کروانی۔ اوہناں حضرت عبدالمطلب نے کپڑا چکیا، میرے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی، مسلماناں، مہر نبوت چیک کیتی، خاتم النبیین والی، ختم نبوت والی مہر۔ اج کون اوہ مہر نوں ختم کر سکدا اے؟ کیہڑا عدالت دے اندر بیٹھ کے اوہنوں مٹا سکدا وے، اوہنوں روپوش کر سکدا وے؟ جیہڑا ختم نبوت دی مہر نوں چھپائے گا، اللہ اوہدا بیج ہی ختم کر دے گا۔ عزتاں ساریاں حضور واسطے۔ جنھے عزت لینی اے، حضور دا میلاد کرے، جنھے اولاد لینی اے، حضور دا میلاد کرے، جنھے پریشانیاں توں نجات لینی اے، حضور دا میلاد کرے۔ مسلماناں، جیہڑا نبی دی عزت کرے گا، گل اوہدی بنے گی۔ جیہڑا عزت نہیں کرے گا، سائیں بادشاہ ہووے، بھاویں کوئی گورنر ہووے، بھاویں وفاقی وزیر ہووے، بالکل انج کر دین گے اور دسن گے تینوں، اگر عزت چاہنا اے تے حضور دے در دا غلام۔ اوہنے کلمہ پڑھ لیا، یہودی نے۔ اوہ یہودی نے کلمہ پڑھ لیا۔ ہیں؟ بس اک جملہ حضرت عبدالمطلب دا پیش کرنا اے تے بس۔ اوہنے کلمہ پڑھ لیا۔ بن کملی والے دا یار میاں، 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 گل پا کلمے دا ہار میاں، گل پا کلمے دا ہار میاں۔ اس کلمے دے راہ نیارے نیں، جیہڑا نبی دے نال ہے جڑیا۔ ساری دنیا ویکھدی پئی اے، چن شہر مدینے چڑھیا۔ ساری دنیا ویکھدی پئی اے، چن شہر مدینے چڑھیا۔ سانوں دوزخ ساڑ نہیں سکدی، اساں کلمہ نبی دا۔ تے پچھوں بچے آئے، چند عورتاں آئیاں۔ اوہناں کہیا، عبدالمطلب تیرے گھر آ جاؤ، اتے آؤ، بیٹھو علماء کرام۔ حضرت عبدالمطلب بیٹھے ہوئے نیں، وچوں عورتاں نیں، بچیاں نے آکھیا، جی حضور، تہاڈے گھر پوترا پیدا ہویا اے۔ حضرت عبدالمطلب جدوں گئے نیں، اٹھ کے گئے نیں، گھر داخل ہوئے، سیدہ آمنہ دے گھر داخل ہوئے نیں۔ حضرت عبدالمطلب فرماندے نیں، جدوں میں سرکار دی زیارت کرن لگا، بی بی شفا نے آکھیا، سیدہ صفیہ فرمایا، سیدہ آمنہ فرمایا، ابا جی، تسی بچے دی زیارت کرو گے تے بڑا دنیا توں بڑا حسین و جمیل بچہ او، ایہو جیہا تسی کدی اپنی اکھ نال ایڈا بچہ سوہنا تسی نہیں ویکھیا ہونا۔ حضرت عبدالمطلب نے جدوں سرکار دا حسن ویکھیا، سرکار دا حسن ویکھیا، حضرت عبدالمطلب فرماندے نیں، رب دی عزت دی قسم اے بی بیو، تسی آہندے جے میں نہیں ویکھیا ایڈا سوہنا، تے میں آہنا میرا پوترا ایڈا سوہنا اے، میں تے میں رہ گیا، کائنات نے کسے نے وی نہیں ویکھیا۔ کیونکہ وأحسن منک لم تلد النساء، خلقت مبرأ من کل عیب۔ آ شعر آخری پڑھ کے تے میں، ہاں۔ والضحیٰ، مکھڑا، واللیل، زلف، والضحیٰ، مکھڑا، واللیل، زلف، ما زاغ دا کجلا پایا، ایہو رل مل سارے کہندے نیں، او واہوا رب نے یار سجایا اے۔ ایہو رل، تسی وی پڑھو نا، ایہو رل مل سارے کہندے نیں، او واہوا رب نے یار سجایا اے۔ تارے گئے اڈیک دے بھونہہ پھٹی، تارے گئے اڈیک دے بھونہہ پھٹی، چڑیاں بولیاں، چڑیاں بولیاں درِ یتیم آیا، کعبہ مہکیا، ٹہکیا، بت ڈگے ویکھن پوترے نوں ابراہیم آیا۔ اللہ تعالیٰ تہاڈی میری حاضری قبول فرمائے۔ حافظ محمد اشتیاق صاحب، انہاں دے علم و عمل دے اندر بڑے عاشق رسول، تنے بھرا ای ماشاءاللہ۔ انہاں دے موبائل وی چیک کرو تے وچ علماء دیاں ای تقریراں، جنیاں تقریراں، اے ارسلان، ایہدا وی ایہہ حساب ہے۔ موبائل اور انہاں دے والد محترم، انہاں دی تربیت ہے، ایہہ سرکار دیاں محفلاں کراندے نیں اور جاندے نیں۔ تے اللہ تعالیٰ انہاں دے رزق، مال، جان دے اندر برکتاں عطا فرمائے۔ ایہہ جتھوں گل، درس وچ وی اج ایہی عرض کیتا ہے، اتھوں ہی گل انشاءاللہ تعالیٰ کل درس دے اندر، پرسوں محفل میلاد مسجد دے اندر صبح سحری دے وقت، صبح سحری دے وقت سلام پیش کیتا جائے گا اور محفل شرکاء نوں تبرک کیک دا پیش کیتا جائے گا اور فجر دی نماز توں بعد محفل میلاد ہووے گی اور اوتھے وی موضوع ہے میلاد دا، انشاءاللہ تعالیٰ عرض کراں گے۔ تے اس توں بعد دوست احباب نوں ناشتہ وی پیش کیتا جائے گا۔ اللہ تعالیٰ شرکت دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ ایہہ تے جناب آل نبی اولاد علی سید افتخار الحسن صاحب، جو بڑے ہی احسن اور خوبصورت انداز کے ساتھ حضور کا ذکر خیر کر کے ہمارے دلوں کو معطر و منور و معمر فرما رہے تھے۔ خالق کائنات کی بارگاہ میں دعا گو ہیں کہ رب ذوالجلال شاہ صاحب کے کلام میں، زبان میں، انداز میں مزید برکتیں عطا فرمائے۔ کہہ دیجیے آمین۔ محبوب کی محفل کو محبوب ہی سجاتے ہیں۔ سمجھ آئی تے سبحان اللہ کہہ دے۔ علماء کہندے نیں سبحان اللہ کہن دے نال جنت وچ اک درخت لگ جاندا ہے، اور وہ درخت اتنا بڑا ہوتا ہے، اتنا بڑا ہوتا ہے کہ اگر کئی سال تک عربی نسل گھوڑا جو ہے اس کے سائے میں دوڑتا رہے، دوڑتا رہے، اس کا سفر ختم نہیں ہوتا۔ تو یہ گھاٹے کا سودا نہیں ہے۔ حضور کے ذکر کی محفل میں بیٹھے ہیں، کوئی بات سمجھ میں آئے تو سبحان اللہ کہنا ہے۔ ذرا ایک بار سارے اچی آواز میں سبحان اللہ کہو۔ محبوب کی محفل کو محبوب ہی سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ ارے، سارے دوست احباب آپ تشریف لائے، علماء تشریف لائے، آپ آئے نہیں ہو بلکہ آپ کو بلایا گیا ہے۔ آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ آج کی محفل جو ہے نورانی وجدانی، یہ جناب صوفی منیر احمد صاحب کی زیر سرپرستی اور حافظ اشتیاق صاحب اور برادران، اللہ رب ذوالجلال ان کے مال میں، جان میں، ایمان کے اندر، اولاد کے اندر برکتیں عطا فرمائے۔ اسی طرح ہر سال حضور کے ذکر کا میلاد منانے کی توفیق عطا فرمائے۔ یاد رکھیے گا، اللہ کی ذات کے بعد جب تک حضور نہ تھے تو کچھ نہ تھا، جب تک حضور نہ تھے کچھ نہ تھا۔ وحدہ لا شریک رب کی ذات ہے، رب تعالیٰ کی ذات موجود تھی۔ مصطفیٰ جب نہیں تھا تو کچھ نہیں تھا، نہ آسمان، نہ زمین، نہ سورج، نہ چاند، نہ ستارے، نہ چرند، نہ پرند، نہ درخت، نہ پہاڑ، کچھ بھی نہیں تھا، کوئی چیز نہ تھی۔ کیوں نہ تھی؟ میرے امام کہتے ہیں، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ تھے تو کچھ نہ تھا، وہ جو نہ ہوں تو کچھ نہ ہو۔ وہ جان ہے جہان کی، جان ہے تو جہان ہے۔ ہمارے نبی اس کائنات کی جان ہے، جان نہ ہو تو کائنات کہاں سے آئے گی؟ حضور نہ ہو تو تیرا وجود، میرا وجود نہ ہوتا۔ حضور نہ ہوتے، چاند نہ ہوتا۔ حضور نہ ہوتے، سورج نہ ہوتا۔ حضور نہ ہوتے، زمین نہ ہوتی۔ حضور نہ ہوتے، آسمان نہ ہوتا۔ ارے، حضور نہ ہوتے تو خود خدا تعالیٰ بھی اپنا اظہار نہ فرماتا، بلکہ اپنا اظہار بھی فرمایا تو کملی والے کی زبان نبوت سے فرمایا۔ فرمایا، محبوبا، دنیا والوں کو اعلان کرو، قل ھو اللہ احد۔ فرما دیجیے، اللہ ایک ہے، اللہ الصمد، اللہ بے نیاز ہے۔ رب نے اپنی وحدانیت کا اعلان بھی کروایا تو اپنے محبوب کی زبان سے کروایا۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ خبردار سن لو، دلوں کا اطمینان، دلوں کا سکون، دلوں کا چین اللہ کے ذکر میں ہے۔ آئیے، بانیان محفل کی طرف سے یہ مجھے کہا گیا ہے، ڈاکٹر بشیر صاحب وہ تشریف لائیں اور چند منٹوں کے اندر ذکر کے ساتھ، رب تعالیٰ کے ذکر کے ساتھ ہمارے دلوں کو معطر منور فرمائیں۔ ڈاکٹر بشیر احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ توجہ کے ساتھ ذکر کرنا ہے۔ بابا سرکار فرماتے ہیں کہ سردیوں میں کونجیں پہاڑوں پر انڈے دے کر نیچے آ جاتی ہیں اور ان کی توجہ انڈوں پر رہتی ہے۔ اس توجہ کی وجہ سے ان انڈوں سے بچے نکلتے ہیں۔ بات توجہ سے بنے گی۔ اپنے دل کی طرف توجہ رکھیں۔ اللہ کے ذکر سے یوں تصور کریں کہ اللہ کے ذکر سے ہمارے دلوں کا زنگ اتر رہا ہے، ہمارے جسم میں اللہ اللہ کرنے سے اللہ کا نور داخل ہو رہا ہے اور ہمارا جسم اللہ کے نور سے منور ہو رہا ہے۔ الا بذکر اللہ تطمئن القلوب۔ یہ ابھی جو تسبیحات کی گئی ہیں، جو تین چار آگے کی جائیں گی، ان کو 100-100 دفعہ کرنے میں صرف 10 منٹ لگتے ہیں۔ تو روزانہ کی بنیاد پر اپنے اوپر لاگو کریں، اللہ پاک عمل کی توفیق عنایت فرمائے۔ استغفر اللہ، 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 استغفر اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ ہر محفل میں ایک مخصوص دعا میں کرواتا ہوں، تو آمین بھی کہیے اور اس پر تھوڑا سا غور بھی کیجیے اور اس پر عمل بھی کیجیے۔ یا اللہ، جن لوگوں کے ساتھ ہم نے زیادتی کی، جن لوگوں کے ساتھ ہم نے جھوٹ بولا، جن لوگوں کی چغلی کی، جن لوگوں کے دلوں کو ایذا پہنچائی، یا اللہ، ان سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما دیجیے۔ یا اللہ، ان سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما دیجیے۔ یا اللہ، ان سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما دیجیے۔ یا اللہ، جن لوگوں نے ہمارے ساتھ جھوٹ بولا، ہماری چغلی کی، ہمارے دل کو تکلیف پہنچائی، ہمارے غیبت کی، یا اللہ، ہم تیری رضا کی خاطر ان سب کو معاف کرتے ہیں۔ یا اللہ، ہم تیری رضا کی خاطر ان سب کو معاف کرتے ہیں۔ یا اللہ، ہم تیری رضا کی خاطر ان سب کو معاف کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چند ایک گزارشات۔ باوضو رہنے کی عادت ڈالیں، اپنی نمازوں کو پورا کر کے سویا کریں۔ ماشاءاللہ، جو ساتھی یہاں پہ موجود ہیں، سارے ہی نمازی ہیں، سارے ہی پرہیزگار ہیں، ذکر کرنے والے ہیں، محفلوں کو اٹینڈ کرنے والے ہیں۔ ان باتوں کو آگے پھیلانے کی ضرورت ہے، اسی کا نام تبلیغ ہے۔ باوضو رہنے کی عادت ڈالیں، اپنی نمازوں کو پورا کر کے سویا کریں۔ کسی وجہ سے کسی کی کوئی نماز رہ جاتی ہے تو عشاء کے بعد اس نماز کو جو رہ گئی ہے، اس کو پورا کر کے سویا کریں۔ اپنے والدین کی خدمت کر کے ان کو راضی رکھا کریں، اور کبھی کبھی ان سے یہ بات کر لیا کریں کہ امی جی، ابا جی، آپ مجھ سے راضی ہیں۔ اس سے اللہ کی طرف سے ایک آپ کی جو ہے نا گواہی بھی ہو جائے گی والدین کی طرف سے، اور اللہ پاک بھی راضی ہو جائیں گے۔ وہ اسی صورت میں ہم کر سکیں گے جب ہم ان کے ساتھ محبت سے پیش آئیں گے، ان کو راضی رکھیں گے۔ تو یہ کبھی کبھی یہ سوال کر لیا کریں۔ اللہ پاک اس پر عمل کرنے کی توفیق عنایت فرمائے۔ اپنے پڑوسیوں کے ساتھ تعلقات قائم کر کے رکھیں۔ بڑی افسوس ہوتا ہے جب کسی، اس وقت تک موت نہیں آئے گی جب تک وہ اپنا گھر جنت میں نہ دیکھ لے۔ تو ہمارا ایک سلسلہ درود پاک کا شروع ہے، اس میں تقریباً 400 لوگ ہیں۔ چھوٹا سا درود پاک ہے، سیدنا کریم صلی اللہ علیہ وسلم۔ تو یہ ہم نے سب سے پہلے 2 کروڑ ہدف رکھا تھا، اس کے بعد 4 کروڑ، اس کے بعد 5 کروڑ۔ ہم انشاءاللہ اللہ کے فضل و کرم سے 27 کروڑ مرتبہ اس وقت تک کر چکے ہیں۔ تو اس میں کوشش کریں کہ اس کے گروپ میں شامل ہوں۔ اس کا مقصد کروڑوں کرنا نہیں ہے، اس کا مقصد درود پاک کے اوپر لگانا اور اس پہ استقامت پہ قائم کرنا ہے۔ بار بار اس کے بارے میں پوچھا جاتا ہے، اس کو نوٹ کیا جاتا ہے، اس کو یاد دہانی کرائی جاتی ہے۔ تو اس میں شامل ہوں، یہ بابرکت گروپ ہے۔ اللہ پاک عمل کی توفیق عنایت فرمائے۔ جہاد بھی ایک اہم رکن ہے اسلام کا، اس کے بارے میں بھی ہمیں سوچنا چاہیے۔ جو ہمارے غریب لوگ شہید ہو رہے ہیں، ان کے لیے دعائیں کرنی چاہیے۔ تنظیمیں موجود ہیں، ان کے لیے ہر ماہ اپنے بجٹ میں سے تھوڑا تھوڑا حصہ نکال کے لازمی اس میں بھی، اس میں شامل ہونا چاہیے۔ اللہ پاک عمل کی توفیق عنایت فرمائے۔ یا حی یا قیوم، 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 یا حی یا قیوم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جو میرا امتی 100 مرتبہ صبح کو، 100 مرتبہ شام کو سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ کی تسبیح کرتا ہے، اللہ تبارک و تعالیٰ اس کے گناہ معاف فرما دیتے ہیں، اگرچہ وہ سمندر کی جھاگ کے برابر ہی کیوں نہ ہوں۔ سبحان اللہ و بحمدہ، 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 سبحان اللہ و بحمدہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جو میرا امتی میری امت کی بخشش کے لیے دعا کرتا ہے، اس کی بخشش کا ذمہ میرے ذمے ہے۔ تو ایک حدیث شریف میں حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جو میرا امتی 25 یا 27 مرتبہ اللہم اغفر للمؤمنین والمؤمنات روزانہ میری امت کی بخشش کے لیے دعا کرتا ہے، اس کی بخشش کا ذمہ میرے ذمے ہے۔ میری گزارش ہے کہ روزانہ کی بنیاد پر ایک چھوٹی تسبیح اس کی نکال لی جائے۔ اللہم اغفر للمؤمنین والمؤمنات، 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 اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات۔ والدین کے لیے دعائیں، اور والدین کو چاہیے کہ وہ اپنے بچوں کے لیے بھی دعا کریں اور اپنے والدین کے لیے بھی دعا کریں، اور اپنے والدین کے لیے ہر ماہ صدقہ خیرات بھلے 10 روپے ہوں، نیت کرتے ہوئے لازمی اپنے بجٹ میں سے نکالا کریں۔ اللہ پاک عمل کی توفیق عنایت فرمائے۔ ربنا اغفر لی ولوالدی، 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 ربنا اغفر ولوالدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اب آپ مل کے چند مرتبہ درود پاک پڑھیں گے، تو آپ یوں تصور کریں کہ ہم سارے حضور صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں روضہ اقدس کے قریب بیٹھ کر حضور کی بارگاہ میں ہدیہ درود پیش کرنے جا رہے ہیں۔ سیدنا کریم صلی اللہ علیہ وسلم، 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 سیدنا اول صلی اللہ علیہ وسلم، سیدنا اول صلی اللہ علیہ وسلم، سیدنا آخر صلی اللہ علیہ وسلم، سیدنا آخر صلی اللہ علیہ وسلم، سیدنا جواد صلی اللہ علیہ وسلم، سیدنا جواد صلی اللہ علیہ وسلم، سیدنا رحمت صلی اللہ علیہ وسلم، سیدنا رحمت صلی اللہ علیہ وسلم، سیدنا رؤوف صلی اللہ علیہ وسلم سیدنا رؤوف، صلی اللہ علیہ وسلم سیدنا سید، صلی اللہ علیہ وسلم سیدنا سید، صلی اللہ علیہ وسلم سیدنا صادق، صلی اللہ علیہ وسلم سیدنا صادق، صلی اللہ علیہ وسلم سیدنا طیب، صلی اللہ علیہ وسلم سیدنا طیب، صلی اللہ علیہ وسلم سیدنا غنی، صلی اللہ علیہ وسلم سیدنا غنی، صلی اللہ علیہ وسلم سیدنا فاتح، صلی اللہ علیہ وسلم سیدنا فاتح، صلی اللہ علیہ وسلم سیدنا محمد، صلی اللہ علیہ وسلم سیدنا محمد، صلی اللہ علیہ وسلم سیدنا مدثر، صلی اللہ علیہ وسلم سیدنا مدثر، صلی اللہ علیہ وسلم سیدنا مزمل، صلی اللہ علیہ وسلم سیدنا مزمل، صلی اللہ علیہ وسلم سیدنا یاسین، صلی اللہ علیہ وسلم سیدنا یاسین، صلی اللہ علیہ وسلم، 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 صلی اللہ علیہ وسلم۔ ماشاءاللہ۔ ألا بذكر الله تطمئن القلوب۔ اللہ کے ذکر میں ہی سکون ہے، دلوں کا چین ہے، دلوں کا آرام ہے۔ ہمیں اللہ کا ذکر اچھے انداز میں، احسن انداز میں کرنا چاہیے۔ آج کی یہ محفل نورانی وجدانی جو ہے، علامہ صاحب بھی تشریف لا چکے ہیں۔ ہم ان کے استقبال کے لیے کھڑے تو نہیں ہو سکے، ذرا ان کے استقبال کے لیے اپنے جاگنے کا ثبوت دیجیے، عشق مصطفیٰ، محبت مصطفیٰ کا ثبوت دیجیے، میرے نعرے کا جواب دیجیے۔ اپنے ہاتھوں کو پرچم بنا کر، ان کو لہرا کر نعرے کا جواب دیجیے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، آقائے عطار کی آمد۔ یاد رکھیے گا، یہ جو ہم حضور کے ذکر کی میلاد مناتے ہیں، حضور کا میلاد مناتے ہیں، حضور کا ذکر خیر کرتے ہیں، نعت رسول مقبول پڑھتے ہیں، حضور کی میٹھی میٹھی باتیں، حضور کی ادائیں، حضور کا بچپنا، حضور کی جوانی، ہیں، یہ سارے واقعات، حضور کے معجزات، کمالات، اوصاف، جمال، حسن، یہ سارا کچھ ہم سنتے ہیں، علماء بیان کرتے ہیں۔ حضور کا میلاد کیوں منایا جاتا ہے؟ حضور کا میلاد کیوں منایا جاتا ہے؟ اس کی ریزن کیا ہے؟ اس کا مقصد کیا ہے؟ علماء کہتے ہیں، اس کا مقصد یہ ہے، ہمارے دلوں میں، ہمارے بچوں کے دلوں میں، ہماری آنے والی نسلوں کے دلوں میں عشق مصطفیٰ پیدا ہو جائے، حضور کی محبت پیدا ہو جائے۔ میرے اس بات کی تائید کسی شاعر نے کیا خوب کہی ہے۔ اس نے کہا، جس دل میں محمد کی محبت نہیں ہوتی، جس دل میں محمد کی محبت نہیں ہوتی، اس پر کبھی بھی رب کی رحمت نہیں ہوتی، اس پر کبھی بھی رب کی رحمت نہیں ہوتی۔ میرا یہ ایمان ہے، ہم سب کا یہ ایمان ہے، ہم سب کا یہ مسلک ہے، اگر ذکر خدا میں اس کا ذکر شامل نہ ہو، وہ عبادت عبادت نہیں ہوتی ہے۔ نماز پڑھتے ہیں، نماز کس کی ہے؟ بولیں ذرا، نماز کس کی ہے؟ خدا کی۔ درود کس کا ہے؟ بولیں سب، درود کس کا ہے؟ نبی کا ہے۔ درود کس میں پڑھتے ہیں؟ نماز میں۔ امام شافعی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ فرماتے ہیں، آپ کے نزدیک جب تک نماز میں درود نہ پڑھا جائے، وہ نماز قبول نہیں ہوتی۔ نماز کس کی؟ رب کی۔ درود کس کا؟ حضور کا۔ تو ذکر خدا میں ذکر مصطفیٰ ہوا کہ نہ ہوا؟ ذکر مصطفیٰ ہوگا تو ذکر خدا قبول ہوگا۔ اللہ کریم ہم سب کو حضور کے ساتھ سچی پکی محبت عطا فرمائے، ہمارے دلوں کے اندر حضور کا عشق، حضور کی محبت کا چراغ روشن ہو جائے۔ آئیے بلا تمہید و تاخیر ہمارے مہمان خصوصی، عالم نبیل، فاضل جلیل، خطیب اہل سنت، خوش الحان حضرت علامہ مولانا محمد شاہ زیب رضا قادری صاحب، وہ تشریف لا چکے ہیں اپنے بیان ذیشان کے ساتھ ہمارے دلوں کو معطر و منور و معمر فرمائیں گے۔ میں دعوت پیش کرتا ہوں جناب حضرت علامہ مولانا محمد شاہ زیب رضا قادری صاحب کو۔ ان کے آنے سے پہلے، تشریف تو لا چکے ہیں، ذرا زوردار نعرے کا جواب دیجیے۔ میلاد تو یہ آپ کو سنائیں گے، حضور کا ذکر تو آپ کو سنائیں گے، آپ کو جگائیں گے، لیکن محبت، عشق مصطفیٰ کا ثبوت دیجیے۔ اپنے ہاتھوں کو جھنڈے بنا کر، لہرا کر نعرے کا جواب دیجیے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، آقائے عطار کی آمد۔ السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما بنعمة ربك فحدث. جزاك الله. صدق الله العظيم. يا رب صل وسلم دائما سرمدا أبدا على حبيبك خير الخلق كلهم، منزه عن شريك في محاسنه، فجوهر الحسن فيه غير منقسم. ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. لي خمسة أطفي بها حر الوباء الحاطمة، المصطفى والمرتضى وابناهما والفاطمة. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جس بندے نوں نبی پاک نال جتنا پیار اے، اوہ اتنی بلند آواز نال پڑھے، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ لب پہ صلی علیٰ کے ترانے، لب پہ صلی علیٰ کے ترانے، اشک آنکھوں میں آئے ہوئے ہیں۔ لب پہ صلی علیٰ کے ترانے، اشک آنکھوں میں آئے ہوئے ہیں۔ آپ بھی مل جائیں ساتھ اور پڑھیے۔ لب پہ صلی علیٰ کے ترانے، اشک آنکھوں میں آئے ہوئے ہیں۔ لب پہ صلی علیٰ کے ترانے، اشک آنکھوں میں آئے ہوئے ہیں۔ یہ ہوا، یہ فضا کہہ رہی ہے، آقا تشریف لائے ہوئے ہیں۔ یہ ہوا، یہ فضا کہہ رہی ہے، آقا تشریف لائے ہوئے ہیں۔ جن کی خاطر یہ عالم بنایا، عرش پر جن کو رب نے بلایا، عرش پر جن کو رب نے بلایا۔ اے حلیمہ، یہ تیرا مقدر، وہ تیرے گھر میں آئے ہوئے ہیں۔ اے حلیمہ، یہ تیرا مقدر، وہ تیرے گھر میں آئے ہوئے ہیں۔ ایک مرتبہ سارے مل کے کہیں، لب پہ صلی علیٰ کے ترانے، اشک آنکھوں میں آئے ہوئے ہیں۔ یہ ہوا، یہ فضا کہہ رہی ہے، آقا تشریف لائے ہوئے ہیں۔ اللہ رب العالمین دی حمد و ثنا توں بعد حضور نبی رحمت، شفیع امت، سید دو عالم، نور مجسم، شاہ آدم و بنی آدم، رسول محتشم، شفیع معظم، سید انس و جاں، راحت قلب و جاں، صفوت آدمیاں، تتمہ دور زماں، سید الانبیاء احمد مجتبیٰ جناب حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر درود و سلام عرض کرنے توں بعد اللہ رب العالمین دا شکر ادا کردے ہاں۔ اللہ تعالیٰ نے سانوں اپنے محبوب دے میلاد دی محفل چ بیٹھنے دی توفیق عطا فرمائی۔ پہلا جملہ میلاد شریف دے حوالے دے نال میں اک گزارش کراں گا سارے دوستاں نوں، چونکہ آپاں بازار چ بیٹھے ہوئے ہاں تے دوست کوئی وی لنگھدا نا تاں سارے بندیاں دی توجہ اودھر ہو جاندی ہے۔ اوہ فیر گفتگو کرن والے نوں ربط اور تسلسل نہیں مل پاندا۔ تسی ہن ایہہ نیت کرو کہ جیہڑا مرضی جاندا آندا رہوے، تسی توجہ ادھر کرنی ہے۔ اوہ کوئی نہیں، خیر ہے، کوئی ضروری نہیں ہے ادھر دیکھنا نا۔ کن اور اپنی توجہ ساری ادھر لگانا۔ پہلا جملہ بول رہیا ہاں اور میں اپنے اس پہلے جملے تے دیکھنا واں بھئی کس کس بندے دی توجہ میری طرف ہے اور کینوں اس جملے نے لطف دتا ہے۔ میلاد اسی منا رہے ہاں، کیوں؟ اللہ نے سانوں اپنا پیارا محبوب عطا فرما چھڈیا ہے۔ شاید کئیاں بندیاں دے نزدیک ایہہ جملہ اک روایتی جملہ بن گیا ہووے، لیکن میں اوہنوں سمجھان واسطے کہواں گا، ایمانداری نال دسو، محبوب وی کوئی دین والیاں چیزاں ہوندے نیں؟ نہیں سمجھا سکیا میں، میں آسان کر دینا۔ میرے ہتھ چ تسبیح ہے، مینوں کسے نے مدینہ شریف توں تحفہ لیا کے دتی ہے۔ مینوں کوئی کہوے کہ جناب، ایہہ تسبیح تحفہ سانوں دے دو، میں اوہنوں جیب چوں کچھ پیسے کڈھ کے دے کے کہواں گا، بازار چوں، مارکیٹ چوں جا کے نویں لے لو، مدینے والا تحفہ میں نہیں دے سکدا، مدینے والا تحفہ میں نہیں دے سکدا۔ تسی ہجے وی چپ ہو تے مرضی ہے تہاڈی۔ مدینیوں 1400 سال بعد کوئی تسبیح مینوں مل جائے تے میں اوہ نہ دیواں، تے رب العالمین نے تے مدینے والا محبوب ہی سانوں عطا فرما چھڈیا ہے۔ ہجے وی تھوڑی جیہی آواز کم ہے، میں چاہ رہیا کہ تسی مل جاؤ میرے نال جلدی تے تاکہ میں میلاد شریف نوں شروع کر سکاں۔ میں تیسری مرتبہ ایہہ دہرا رہیا کہ اللہ تعالیٰ نے سانوں اوہ محبوب عطا فرمایا جیہدے جیسا مقام و مرتبے والا اللہ نے کوئی نبیاں وچ نبی اور رسولاں وچ رسول وی پیدا نہیں فرمایا۔ اور اگلی گل ایہہ وے کہ محبوب نبی پاک صلی اللہ علیہ وسلم نیں اور محب ذات خدا ہے۔ اوہدے ورگا محب کوئی نہیں، ایہناں ورگا محبوب کوئی نہیں۔ جے اوہ محب ایہہ محبوب سانوں عطا فرما دیوے، تے تے فیر یقین فرماؤ، نبی دے آن دی خوشی وی کرنی چاہیدی اے، میلاد وی منانا چاہیدا اے، مصطفیٰ تے درود و سلام وی پڑھنا چاہیدا اے۔ اوہ کیسا محبوب اے؟ حضور دے میلاد دے حوالے نال میں آغاز ای ایتھوں کر رہیا۔ جناب عیسیٰ علیہ السلام نا اک دن رات دا کوئی ٹائم ہووے، آپ نے اپنے حواریاں نوں، اپنے منن والے امتیاں نوں جگایا، پچھلا پہر ہووے، جگا کے فرمایا، وضو کرو بھئی تے نماز اور عبادت چ مشغول ہو جاؤ۔ انہاں عرض کیتی، حضور، کی وجہ اے؟ آپ نے فرمایا، آپ وی توجہ فرمائیے، آپ نے فرمایا، ایہہ اوہ رات اے جس رات دے اندر اللہ دے آخری نبی دا نور اپنے باپ دی پشت وچوں نکل کے اپنی ماں دے پیٹ چ منتقل ہوئے گا۔ صرف منتقل ہوئے گا۔ کوئی نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی اجے دنیا چ تشریف آوری نہیں۔ ایہہ حضور دے دنیا توں آن توں 550 سال پہلے دی گل کر رہیا۔ گرامی قدر حضرات، توجہ فرماؤ، اگر کوئی انکار کرنا چاہے کر سکدا اے، لیکن میں اگلی گل کر دیاں۔ آ ذرا اللہ دا قرآن پڑھیے، اللہ دا قرآن کی دسدا اے؟ اللہ تعالیٰ نے محبوب دے میلاد دیاں گلاں کدوں توں شروع فرما دتیاں نیں؟ رب العالمین نے فرمایا، آواز قدرت آئی، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ۔ رب العالمین نے فرمایا، اللہ کریم نے جدوں نبیاں کولوں وعدہ لیا، میں تہانوں کتاب عطا کراں گا، حکمت عطا کراں گا، یعنی نبوت عطا فرماواں گا، فیر اوہ شاناں والا رسول آئے گا۔ ایہہ اللہ کریم نے نبیاں نوں دنیا تے بھیجن توں پہلے عالم ارواح دے اندر میثاق لیا اے، وعدہ لیا اے، اجتماع ارواح دا اے۔ رب العالمین وعدہ لے رہیا اے، اے نبیاں دی جماعت، میں تہانوں نبوت وی عطا کراں گا، کتاباں وی عطا کراں گا، اگر تہاڈی زندگی چ میرا یار آ جائے، لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ، میرے کملی والے یار تے ایمان وی لے کے آنا اے، انہاں دی مدد وی کرنی اے۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، سرکار کی آمد، دلدار کی آمد، سوہنے کی آمد۔ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ علیہ تفسیر نعیمی چ فرماندے نیں، جدوں پتہ اے اللہ نوں کہ نبیاں توں بعد آنا اے سرکار نے، تے اللہ تعالیٰ نے کیوں فرمایا کہ تسی فیر انہاں تے ایمان لیانا اور انہاں دی مدد کرنا؟ فرمایا، اللہ رب العالمین نے ایمان لیان والا اور اپنے یار دی مدد کرنے والا معاملہ، ایہدا حل کی کڈھیا اے؟ سارے نبیاں نوں میلاد والے نبی دے اوپر ایمان لیان دی صورت پیدا فرمائی۔ میلاد والے نبی نوں اللہ نے معراج کرائی، مسجد اقصیٰ، آدم توں لے کے عیسیٰ پاک تک علیہم السلام، سارے انبیاء نوں بلا کے فرمایا، اک اجتماع میں عالم ارواح چ کیتا سی یار دے ناں دا، اک عالم اجسام دے اندر، اس عالم امثال دے اندر دنیا چ کر کے دسنا چاہ رہیا۔ او لوگو، یار دے میلاد اور ذکر دیاں محفلاں کرنا، یار دے پیدا کرنے والے رب العالمین دا اپنا طریقہ اے۔ گل سمجھ آ رہی؟ اللہ کریم نے دوسرا اجلاس فرمایا، مسجد اقصیٰ، بیت المقدس، سارے نبی۔ حافظ صاحب نے اپنا ایہہ کروایا نا پروگرام، تے اپنی اس محفل دے اندر انہاں نے دعوت وی دتی ہوئے گی، فون وی کیتے ہون گے۔ انہاں دی کوشش وی ہوئے گی کہ اچھے توں اچھے، بڑے توں بڑے اور معزز توں معزز مہمان ایہدے وچ تشریف لے کے آن۔ انہاں دی اپنی جتنی ممکن کوشش ہے انہاں کیتی۔ اندازہ کرو اور ذرا محبت نال بولو، اس جلسے دی جیہڑا مسجد اقصیٰ چ ہو رہیا، ایہدی دعوت اللہ رب العالمین خود دے رہیا ہے۔ آڈینس اور سامعین کون نیں؟ اللہ دے پیارے انبیاء۔ او بولو تو سہی یار، سبحان اللہ۔ ایہہ ساری کائنات دا نظارہ معراج تے ہو رہیا ہے۔ ذرا میلاد تے اندازہ کرو نا کتنا زیادہ ہو رہیا ہوئے گا۔ میں جملہ بولاں، میرے رب العالمین نے جدوں محبوب نوں دنیا تے بھیجنا ہے، اس رات فرمایا، جبریل، حکم رب جلیل، فرمایا، جنت دے دروازے کھول دتے جان، جنت سجا دتی جائے، حوران بہشت نوں کہیا جائے اپنا بناؤ سنگار کر لین، غلمان جنت نوں کہیا جائے تیاری کر لین، دوزخ دی اگ بجھا دتی جائے، دروازے بند کر دتے جان۔ یا اللہ، وجہ کی ہے؟ فرمایا، دنیا والیاں نوں دسنا چاہ رہیا واں، اج دنیا تے میرا یار تشریف لے کے آ رہیا ہے۔ بھئی اک مرتبہ نا سارا مجمع حضور دی عظمت واسطے دایاں ہتھ بلند کر کے سبحان اللہ کہوے۔ جیہڑے نہیں اٹھا سکے جلدی جلدی چ، اوہ وی میرے کہن تے نہیں، اپنے نبی پاک دی محبت چ بولو سبحان اللہ سارے ذرا۔ اتنے زیادہ انتظامات، ایہہ کون کروا رہیا ہے؟ رب العالمین۔ کیہدے واسطے کروا رہیا ہے؟ جناب رحمت للعالمین واسطے کروا رہیا ہے۔ تائیوں تے نیازی بول کے کہندا ہے، کی کی نہ کیتا یار نے اک یار واسطے۔ ایہہ اینی مشہور نعت دے شعر نیں کہ ساڈے تے بچیاں نوں وی ایہہ آندی ہے۔ تے میرا ہن دل کردا ہے تسی سارے وی مصطفیٰ دے نعت خواں بن جاؤ تے مل کے پڑھو۔ محبت نال بولو ذرا سارے، کی کی نہ کیتا یار نے اک یار واسطے، کی کی نہ کیتا یار نے اک یار واسطے۔ رب رب محفلاں سجائیاں نیں سرکار واسطے۔ دو محفلاں ہو گئیاں، اک عالم ارواح چ، اک عالم اجسام چ، اور اک محفل اللہ رب العالمین ہور لگائے گا۔ اوہ کیہڑی ہے؟ میدان محشر دے اندر جدوں ساری کائنات جمع ہوئے گی، اللہ رب العالمین اپنی کرسی لگائے گا، اس کرسی دے پچھے نبیاں دے ممبر ہون گے، اور تسی تے میں ناز کریے، اللہ نے اپنی کرسی دے سجے پاسے اپنے یار دا ممبر لگایا ہویا ہوئے گا۔ احادیث دا مطالعہ کرو، بندے دا ایمان تازہ ہو جاندا۔ سرکار فرماندے، نبی اپنے ممبراں تے بیٹھے ہون گے تے میرا ممبر خالی ہوئے گا۔ سوہنا، تساں نہیں بیٹھو گے؟ فرمایا، محمد کولوں بہہ ہوندا ہے؟ ہائے، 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 ہائے۔ یا رسول اللہ، کی فرمانا چاہندے ہو؟ فرمایا، اگر میں ہی بہہ گیا تے میری بیچاری امت کتھے جائے گی؟ کوئی اینا خیال کرن والا نبی وی ہے یار؟ سرکار بنا لطف عطا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا؟ یا رسول اللہ، وجہ کی ہے؟ کریم نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم فرمایا، لوگو، نبی ممبراں تے جلوہ گر ہون گے، میں محشر دے میدان چ دوڑ لگا لگا کے گناہگار امتیاں دیاں شفاعتاں کر کر کے جنت چ لے کے جا رہیا ہوواں گا۔ ایہہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نوں اللہ نے میدان محشر چ وی اتنا پروٹوکول عطا فرمانا اے، جیہدا اندازہ تسی لگاؤ کہ پہلی جیہڑی محفل ہوئی اے، اوہدے وچ وی خالص نبی عالم ارواح چ، دوسری جیہڑی محفل ہوئی اے، اوہدے وچ وی سارے نبی، لیکن جیہڑی تیسری محفل ہوئے گی، اوہدے وچ اولین و آخرین ساری کائنات ہوئے گی۔ اور اللہ کریم اوتھے دسے گا۔ قرآن چ اللہ نے فرمایا نا، عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا۔ محبوب، عنقریب تہاڈا رب تہانوں مقام محمود تے مبعوث فرمائے گا۔ یعنی اوہ مقام جیہدا اللہ تعالیٰ نے فرمایا ہر بندہ ہی تعریف کر رہیا ہوئے گا کہ واہ مالکا، کیسا پیارا اپنے محبوب نوں توں مقام عطا فرمایا اے۔ ہن گل سمجھ آئی؟ ایہہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے دنیا توں تشریف لیان توں پہلے دیاں گلاں ہو رہیاں۔ اور صحاح دی حدیث اے، سنن ترمذی دی، حضرت سیدنا جابر کیہڑی چیز نوں پیدا فرمایا؟ فرمایا، یا جابر، ان اللہ تعالیٰ خلق قبل الاشیاء نور نبیک من نورہ۔ اے جابر، اللہ نے سب توں پہلے تیرے نبی دے نور نوں اپنے نور توں تخلیق فرمایا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، سرکار کی آمد، سرکار کی آمد، سونے کی آمد، آقا عطار کی آمد۔ ہر صحابیِ نبی جنتی، ہر صحابیِ نبی جنتی، محمد مصطفیٰ، محمد مصطفیٰ۔ سارے مل کے درود و سلام۔ صلی اللہ علیہ۔ بٹتا ہے بانا نور کا، صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا۔ اللہ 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 اللہ۔ باغ طیبہ میں سہانا پھول پھولا نور کا، باغ طیبہ میں سہانا پھول پھولا نور کا۔ مست بوئیں بلبلیں پڑھتی ہیں کلمہ نور کا۔ اللہ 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 اللہ۔ ناریوں کا دور تھا، دل جل رہا تھا نور کا۔ ناریوں کا دور تھا، دل جل رہا تھا نور کا۔ تم کو دیکھا ہو گیا ٹھنڈا کلیجہ نور کا۔ اللہ اللہ اللہ، سارے پڑھو۔ اللہ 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 اللہ۔ سبحان اللہ بولیے ذرا سارے۔ اک مرتبہ پھر بولو سبحان اللہ۔ توجہ ہے نا ساریاں دی؟ حضرت جناب عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام آپ نے اپنے امتیاں نوں جگایا۔ ایتھوں چلے سی، اور میں تھوڑا جیہا اوہدا پس منظر قرآن کریم دی چند آیات توں ہور وی کھولیا۔ ہن سماعت فرماؤ اگے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ولادت دے حوالے نال۔ ایہہ نور جیہڑا سارے حضرت جناب آدم پاک توں لے کے حضرت جناب سیدنا عبداللہ اور جناب حوا پاک توں لے کے جناب آمنہ پاک، انہاں تک جدوں آیا تے ہن جدوں نور منتقل ہویا نا نبی پاک دی والدہ دے شکم اطہر دے اندر، ذرا ہن او والا منظر سنو، محبت نال بولو سبحان اللہ۔ جناب نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی والدہ فرماندیاں نے، لوگو، جس رات نور مصطفیٰ سرکار دی والدہ دے شکم اطہر چ آیا اے، مشرق والے جانوراں نے مغرب والے پاسے دوڑ لگا دتی، مغرب والے جانوراں نے مشرق والے پاسے دوڑ لگا دتی۔ سیرت حلبیہ اٹھا کے دیکھو، الخصائص الکبریٰ اٹھا کے دیکھو، دلائل النبوت اٹھا کے دیکھو، جانور جدوں اک دوسرے دی طرف دوڑ لگا رہے نے، آپس چ جدوں ملاقات کردے نے، جانور مبارکبادیاں دے کے کہہ رہے نے، مبارک ہووے، نبیاں دے تاجدار دے دنیا تے آن دا ویلا قریب پیا آ رہیا اے۔ تسی یار تھکے تھکے لگ رہے ہو، محبت نال بولو فیر سبحان اللہ، سارا مجمع ذرا۔ جانور آپس چ مبارکبادیاں دے کے کہہ رہے نے، اللہ دے آخری نبی دے دنیا تے آن دا ویلا قریب آندا جا رہیا اے۔ اگے ذرا سندے جانا، نبی پاک دی والدہ فرماندیاں نے، سرکار مدینہ جدوں میرے پیٹ چ تشریف لے کے آ گئے نے، جیہڑے عام عورتاں نوں مسائل پیدا ہوندے نے، مینوں انہاں مسائل دے وچوں کسے دا شکار نہیں ہونا پیا، بلکہ فرماندیاں، مینوں پتہ ہی نہیں چلیا، مصطفیٰ میرے پیٹ چ تشریف وی لے کے آ گئے نے۔ اودوں پتہ چلیا جدوں ستیاں پیاں خواب چ جناب آدم علیہ السلام آئے، آ کے کہیا، نی آمنہ، تینوں مبارک ہووے، توں نبیاں دے سردار دی ماں بنن والی۔ فرماندیاں نے، دوسرا مہینہ آیا، جناب شیث علیہ السلام میرے خواب چ آئے۔ جناب تیسرا مہینہ آیا، جناب نوح علیہ السلام خواب چ آئے۔ چوتھا مہینہ آیا، جناب ادریس علیہ السلام خواب چ آئے۔ پنجواں مہینہ آیا، جناب موسیٰ کلیم خواب چ آئے۔ چھٹا مہینہ آیا، جناب ابراہیم خلیل خواب چ آئے۔ ستواں مہینہ آیا، جناب اسماعیل ذبیح اللہ میرے خواب چ آئے۔ اٹھواں مہینہ آیا، جناب ہود علیہ السلام خواب چ آئے۔ پورا مجمع میرے ول توجہ کر کے بولیا جے۔ نوواں مہینہ آیا، جناب عیسیٰ علیہ السلام خواب چ آئے۔ کلا کلا نبی خواب چ آ کے اکو ہی گل کہہ رہیا اے، آمنہ مبارک ہووے، حضور تشریف لیان والے۔ آواز اٹھاؤ، بیس بند کر۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم، آپ دی والدہ نوں نبیاں نے بشارتاں دینیاں۔ اندازہ کرو نا، او کڈے بختاں والی ماں اے، جیہدے خواب چ نبیاں نے آ کے مصطفیٰ دی ماں نوں مبارکبادیاں دینیاں وا۔ نبی پاک تائیوں فرماندے ہونے سن، انا دعوۃ ابراہیم و بشارۃ عیسیٰ و رؤیا التی رأت امی۔ سرکار فرمایا، میں اپنے باپ ابراہیم دیاں دعاواں، جناب عیسیٰ دیاں خوشخبریاں اور اپنی ماں دے او خواب جیہڑے میری ماں تکدی ہوندی سی، انہاں خواباں دی بشارت بن کے دنیا تے تشریف لے کے آیا۔ اللہ۔ حق چار یار۔ ایڈے بختاں والی ماں کائنات چ اللہ نے کسے ہور نوں نہیں عطا فرمائی، صرف میرے تے تیرے لجپال نبی نوں عطا فرمائی ہے۔ پھر اسی کہہ لئیے نا ذرا، ملکۂ دو جہان ہے میرے نبی کی ماں۔ میرا دل کردا ہے تسی وی مل کے پڑھو، ملکۂ دو جہان ہے میرے نبی کی ماں، ملکۂ دو جہان ہے، میرے نبی کی ماں۔ ہائے ہائے، رحمت کا سائبان ہے میرے نبی کی ماں۔ ہر بچے کے لیے جان ہوتی ہے اس کی ماں۔ ہن کنجوسی نہ کریا جے۔ یہ کس کی جان ہے؟ میرے نبی کی ماں۔ تہاڈی اور میری ماں، تہاڈی اور میری جان اے۔ سیدہ آمنہ میرے نبی دی جان اے۔ اور مقام کی اے؟ جواہر البحار دی روایت پڑھ رہیا ہاں۔ علامہ یوسف بن اسماعیل نبہانی رحمۃ اللہ علیہ فرماندے نیں، ہوا دے اندر جناب سلیمان نبی دا تخت پیا اڑدا جا رہیا اے، زمین تے کھڑی سیانی مائی نے ہوا چ اڑدا ہویا تخت تکیا، کہن لگی، کڈے بختاں والی ماں اے، جنے ایڈیاں شاناں والا پتر جمیا اے۔ ہائے ہائے ہائے، کیسے شاناں والی ماں اے، جنے ایڈی عظمت والا پتر جمیا اے۔ کیڑیاں دیاں آوازاں اور بولیاں سن لین والا نبی۔ بڑھیا دی آواز کن چ پئی، ہوا نوں حکم فرمایا، تخت زمین تے لے آؤ۔ زمین تے تخت آ گیا۔ اوس عورت دے قریب آئے، آ کے فرمایا، بی بی بول نا ذرا، دوبارہ کہہ، کی کہندی اے؟ اماں کہن لگی، کڈے بختاں والی ماں اے، جنے تیرے جیسا پتر جمیا اے۔ جناب سلیمان تخت توں تھلے آئے، جیہڑا نہیں بولے گا دکھ لگے گا۔ تخت توں تھلے آ کے متھے تے ہتھ رکھ کے کہیا، اے ماں، توں میری ماں نوں سلامیاں دینی اے، جنے میرے جیسا پتر جایا اے، میں تخت توں اتر کے اوہنوں سلامیاں دینا واں، جس ماں نے زمانے نوں محمد جیسا پتر دینا اے۔ پھر میں کیوں نہ کہواں، ہو درود تجھ پہ بھی آمنہ، تیرے چاند پر بھی سلام ہو، تیری گود کتنی عظیم ہے، ملا تجھ کو ماہ تمام ہے۔ اندازہ فرماؤ تسی، نبیاں نے سلامی پیش کیتی اے میرے تے تیرے نبی دی ماں نوں، جناب سیدہ آمنہ۔ میرا مزاج نہیں اور نہ میں اس طرح کدی گفتگو کرنے دا قائل ہاں، بلکہ ساڈے کچھ قریبی رشتہ دار نیں، تشریف فرما نیں، ساڈے بزرگاں دے جانن والے، اور میرے کول تشریف وی موٹر وے سٹی لے آئے، مینوں ملے نیں۔ میری جتھے رہائش ہے، اوتھے اسی سارے تمام مسالک دے لوگ رہندے نیں، تے میں کدی کدی دعوت فکر دیندیاں ہویاں جملہ ضرور کہنا ہوناں۔ میرے ول توجہ کرنا ذرا، جنہاں اماں جی نوں نبی سلامیاں پیش کرن، کیا اوہ مشرک ہو سکدی ہے ماں؟ کیا اوہ کافرہ ہو سکدی ہے؟ میرا دعویٰ ایہہ وے، کسے بندے نوں تسی کوئی قرآن دا لکھیا ہویا ٹکڑا آیت دا، اوہ دے کے کہو یا قرآن دے کے کہو، جا ایہنوں رکھ کے آ، اور بندہ وی ان پڑھ ہووے، ایمانداری نال دسو، کیا اوہ ناپاک جگہ تے رکھے گا اللہ دے قرآن نوں؟ کتھے رکھے گا؟ سب توں اچی اور سب توں پاک جگہ تے۔ اک عام ان پڑھ بندے نوں پتہ ہے رب دا کلام کتھے رکھنا ہے، رب دا کلام کتھے رکھنا ہے۔ پتہ نہیں تسی جاگدے ہو کہ نہیں۔ عام بندے نوں پتہ ہے رب دا کلام کتھے رکھنا ہے۔ رب العالمین نہیں جاندا کہ میں اپنا یار کتھے رکھنا ہے؟ بولو تاں سہی یار محبت دے نال۔ میرا دعویٰ ایہہ وے، جدوں رب نے اپنے یار نوں ماں آمنہ دے پیٹ چ رکھنا سی، کعبے نالوں وی زیادہ فضیلت والی جگہ اللہ دا عرش اے، اور عرش نالوں وی زیادہ پاک جگہ اوس وقت میرے تے تیرے نبی دی ماں دا پیٹ سی، جتھے اللہ نے اپنے یار نوں 9 مہینے رکھیا اے۔ کوئی گل سمجھ آ رہی کہ نہیں آ رہی یار؟ فیر بولو سبحان اللہ اچی آواز نال۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، سرکار کی آمد، دلدار کی آمد، سوہنے کی آمد، آقائے عطار کی آمد۔ جناب سیدہ آمنہ فرماندیاں نیں، لوگو، جدوں دا میرا لال میرے پیٹ چ تشریف لے کے آ گیا اے، زمزم دے کنویں توں پانی لین جانا۔ فرماندیاں نیں، میرے توں اگے اگے عورتاں نے جا رہیاں ہونا۔ حافظ اشتیاق صاحب توجہ فرمایا جے، میرے توں اگے اگے عورتاں نے جا رہیاں ہونا۔ جدوں دے مصطفیٰ میرے پیٹ چ آئے نیں، غیب توں آوازاں آنیاں، نی عورتو، راستہ چھوڑ دو نا، میرے یار دی ماں تشریف لے کے آ رہی اے۔ سبحان اللہ، اچی بولیا جے، ہتھ چک کے بولیا جے۔ جناب سیدہ آمنہ فرماندیاں نیں، لوگو، زمزم دے کنویں تے پانی لین جانا، سخت پتھراں تے پیر رکھنے پیندے سی، پر جدوں دا ایہہ میرا لال میرے پیٹ چ تشریف لے کے آ گیا اے، میں پتھراں تے پیر رکھدی آں، اوہ پھلاں وانگوں نرم ہو جاندے۔ میں تہانوں اگلی روایت سنان توں پہلے کہواں گا، کنجوسی نہ کرو بھئی، سارے محبت نال بولو، اینا محبت نال بولو کہ اج ہے اتوار، علماء تشریف فرما نیں، نبی پاک دی حدیث ہے، تعرض علی اعمالکم یوم الاثنین۔ فرمایا، پیر والے دن تہاڈا نامہ اعمال میرے اوپر قبر چ پیش کیتا جاندا تے میں نامہ اعمال کھول کے دیکھدا، اگر چنگے کم ہون تے میں اللہ دی حمد و ثنا کردا، تے جے کوئی ماڑے کم ہون تے اللہ کول معافیاں منگدا۔ اے دوستو، ذرا سننا اور اس جملے تے پھر بولنا۔ میں ایہہ کہنا ہوندا، جدوں ایتکی پیر ساڈا نامہ اعمال جائے نا کملی والے محبوب کول، میرا نبی کھول کے دیکھے اور تکے، میرے غلام کڈے خوشی اور چاء نال میرا میلاد پئے پڑھ رہے۔ لے ہن اگلی روایت سنو، فیر بولیا جے۔ جناب سیدہ طیبہ طاہرہ، جناب سیدہ آمنہ فرماندیاں نیں، میں چلدیاں چلدیاں جدوں زمزم دے کھوئے تے آ جانا، آ کے پانی بھرن واسطے کھلونا، میں نظارہ کی دیکھنا، عام عورتاں نے ڈول اور رسی گھمانی، پانی فیر اتے آنا، اس توں بغیر پانی اوپر نہیں آنا۔ پہلے میں وی اس طرح ہی کردی ہوندی سی، ڈول اور رسی گھمانی، پانی فیر اتے آنا۔ پر جدوں دا میرا لال میرے پیٹ چ تشریف لے کے آ گیا ہے، ڈول اور رسی نہیں گھمانی پیندی، میں آ کے صرف زمزم دے کنویں تے کھلو جاندی ہاں، پانی آپے ہی اتے آ کے میرے پیراں دے بوسے لین لگ پیندا۔ او یارو، کی نظارہ ہوئے گا۔ او انہاں لوکاں دیاں گلاں چ نہ آیا کرو۔ ایہہ تکو نا، انہاں پتھراں نوں، انہاں پانی دیاں لہراں نوں کون پیا دس رہیا ہے کہ دنیا چ میرا محبوب تشریف لے کے آ رہیا ہے۔ ہن سمجھ آ رہی کہ اللہ نے کی کی انتظام فرمائے نبی دے آن تے؟ ہن اگلا جملہ سنو ذرا محبت نال۔ حافظ صاحب نے اپنے بزرگاں نال مل کے، اپنے سنگیاں نال، اپنے بھائیاں نال، یا جس طرح وی جنا وی ممکن ہو سکیا، انہاں نے جنا وی انتظام کیتا، ماشاءاللہ بڑی تعداد بیٹھی ہے، انتظام ہے، لنگر شریف ہے، ساؤنڈ شریف، ساؤنڈ لگایا ہویا، سٹیج ماشاءاللہ سجیا، علماء دی تشریف آوری۔ انہاں جنا انتظام کیتا ہے، اپنی ہمت دے مطابق کیتا ہے۔ ایہناں چ جنی ہمت سی، ایہناں نے اونا انتظام کیتا اے۔ ہائے، ایہناں دا تے نبی لگدا اے، ایہناں تے کلمہ پڑھیا اے، ایہناں اینے انتظام کیتے۔ جے ہتھ نہ چکو تے مینوں دکھ لگے گا اس جملے تے۔ ایہناں اونا انتظام کیتا جنا ایہناں چ اللہ نے ہمت دتی ہوئی سی، اور ایہناں دا تاں نبی لگدا اے۔ او یارو، سوچو نا، جیہدا محبوب لگدا اے، اس رب نے کی کی انتظام کیتا ہوئے گا۔ ہائے، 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 ہائے۔ اوہنے اینے انتظام کیتے، ایہہ مہینے گزردے گئے۔ سرکار دی والدہ فرماندیاں، فیر اوہ مبارک رات آئی۔ ایہہ جیہڑی اک تے اج رات آنی اے نا، یعنی جیہڑی کل نوں رات آنی اے، ایہہ نبی پاک دی میلاد والی رات اے۔ اک منٹ، میں اگے فیر چلاں گا، ایتھے میں تہانوں اک گل عرض کراں۔ قرآن پاک چ ہے نا سورۃ قدر، 30ویں سپارے چ اللہ تعالیٰ نے کی فرمایا؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ کیوں حافظ صاحب، ایداں ہی ہے جی آیت؟ لیلۃ القدر خیر من الف شہر۔ لیلۃ القدر 1000 مہینیاں دی عبادت نالوں وی افضل ہے۔ کیوں؟ اس لیے کہ اس لیلۃ القدر چ اللہ دا قرآن آیا ہے۔ شاہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ آپ فرماندے، میرے ول دیکھیا جے، توجہ کریا جے، جس رات قرآن آیا، اوہ 1000 مہینیاں دیاں عبادتاں نالوں افضل رات ہے۔ تے جیہدے چ کملی آلا آیا ہے، اوہ رات ہزاراں لیلۃ القدراں نالوں وی اللہ نے افضل بنا چھڈی ہے۔ دلیل ایہہ وے، لیلۃ القدر دے اندر اللہ دا قرآن آیا ہے اور میلاد آلی رات قرآن والا نبی، رب دا پیارا محبوب آیا ہے۔ گل سمجھ آ رہی پئی کہ نہیں؟ سرکار مدینہ دی والدہ جناب سیدہ آمنہ پاک فرماندیاں نے، لوگو، رات جدوں گزر گئی ہے، صبح دا ویلا ہوندا جا رہیا ہے۔ آپ فرماندیاں نے، میرے جسم چوں خوشبوآں دے حلے آ رہے۔ پیار نال بولو، کسے خاص وجہ توں کہہ رہے ہاں، ہواواں دے، خوشبوآں دے حلے آ رہے نے۔ او چاندنی رات ہے، ستارے ٹمٹما رہے نے، چاند بھی بڑی روشنی اور آب و تاب چ چمکدا پیا ہے، اور گویا زبان حال توں کہہ رہیا ہے، میں ساری زندگی لوگاں نوں اپنا چہرہ دکھا دکھا عیداں کرائیاں نے، اج میرا وی چن آ رہیا ہے، اج میری وی عید ہو جائے۔ سرکار مدینہ دی والدہ فرماندیاں نے، میں ذرا کمرے چوں نکل کے باہر صحن چ آئی، سرگی دا ویلا ہے، صبح دا ویلا ہے، ایہہ گوڈیاں توں ہتھ لاہ سکدے ہو تے لاہ کے بیٹھیا جے، ادب نال بیٹھیا جے۔ میلاد شریف دے مبارک لمحے آ گئے نے، سرکار دی ولادت دیاں گلاں ہو رہیاں نے۔ سرکار مدینہ دی والدہ فرماندیاں نے، میں جدوں کمرے چوں نکل کے باہر آئی، کی پئی دیکھدی آں، سفید رنگ دیاں چڑیاں نے، سفید رنگ دیاں چڑیاں نے، سفید رنگ دیاں چڑیاں نے، کدی نہیں تکیاں، عجیب جہیاں چڑیاں نے، پر نظراں نوں بڑیاں پیاریاں لگ رہیاں نے۔ میرے گھر دے صحن دے نالے چکر لا رہیاں، نالے بڑی پیاری پیاری آواز چ چوں چوں پئیاں کردیاں نے۔ انج پیا لگدا اے، ایدھر دیکھو یار، انج پیا لگدا اے جویں ایہہ چڑیاں وی کہہ رہیاں نے، اوئے زمانے آلیو، ہزاراں لکھاں سالاں توں جس نور دے دنیا چ آن دیاں تمنا نبیاں تے رسولاں نے کیتیاں نے، اوہ چڑیاں وی اپنی بولی چ چوں چوں کر کے کہہ رہیاں نے، او مبارک ہووے زمانے آلیو، اوس نبی دے آن دا ویلا بہت قریب آندا جا رہیا ہے، اینا قریب آندا جا رہیا ہے۔ تھوڑی دیر توں بعد اللہ دا نبی دنیا تے تشریف لے کے آ جائے۔ اگے چلدے جاؤ ذرا۔ سرکار مدینہ دی والدہ فرماندیاں نیں، حضور دی ماں فرماندیاں نیں، میں گھر دے اندر اکیلی ہاں، مینوں گھبراہٹ محسوس ہوئی، دل چ خیال آیا کوئی بے عورت میرے قریب ہوندی۔ فرماندیاں نیں، ادھروں خیال آیا، ادھروں کسے دروازہ کھٹکھٹایا، میں آپ اٹھ کے گئی، دروازہ کھولیا، اگے چار عورتاں نیں، میں پچھانیا نہیں، پچھیا، من انتن، تسی کون ہو؟ اک عورت بول کے کہندی، ناں سنیا جے، نالے بولیا جے۔ اک بی بی کہن لگی، آمنہ، اے آمنہ، میں آدم دی بیوی حوا علیہ السلام۔ حافظ صاحب، موٹر وے سٹی نا، اردو چ تقریر کردا میں، تے اوتھے طرز طرز کم ہی لگائی دی ہے۔ تے اوتھے پروفیسر ٹائپ، ڈاکٹر ٹائپ لوگ بیٹھے ہوندے نیں، تسی وی ساڈے بڑے محترم ہو۔ تے انہاں نوں نا ذرا علم دا بڑا مان ہوندا، اپنے آپ دا، اپنے عہدے دا بڑا مان ہوندا۔ تے اوہ تقریر پتہ کتنا سندے؟ بس ہلکی ہلکی انہاں دی جیہڑی فیس the expression ہوندے آ اور پارٹس آف باڈی دی جیہڑی موونگ ہے نا، ایہہ دسدی آ کہ انہاں نوں کوئی گل سمجھ آ رہی، اوہ بولدے نہیں۔ میلاد والے مہینے تے میں کدی اوہ چپ نہیں رہن دتے، تے تسی تے اپنے بندے ہو سارے۔ جیہڑے ایں کر کے سبحان اللہ کہہ رہے، اوہ سانوں نہیں چنگے لگدے، تے جیہڑے میلاد والے نبی دے نام تے آئے ہو، انہاں نوں کتھوں پیارا چہرہ لگنا ہے جیہڑا چپ کر کے بیٹھا ہویا ہے؟ ذرا محبت نال بولو سارے سبحان اللہ، اچی آواز نال۔ سرکار مدینہ دی والدہ فرماندیاں نیں، میں پچھیا، تساں کون؟ اک بولی، میں آدم دی بیوی حوا واں۔ دوسری بولی، میں ابراہیم پیغمبر دی بیوی سارہ واں۔ تیسری بولی، کہن لگی، میں فرعون دی بیوی آسیہ واں۔ چوتھی دے بارے دو حدیثاں نیں۔ اک کہن لگی، میں عیسیٰ دی ماں مریم ہاں۔ دوسری دا ناں سن کے ہر بندہ اپنے نبی واسطے ہتھ چک کے بولے گا۔ دوسری حدیث چ آیا، چوتھی عورت کہن لگی، آمنہ، میں کوئی عام تھوڑی ہاں، میں تے جنت دی حوراں دی سردار، تیرے لال دی دائی بن کے آئی ہاں۔ اوئے او لوگو، تائیوں تے نیازی کہہ رہیا اے، کی کی نہ کیتا یار نے اک یار۔ سرکار مدینہ دی والدہ فرماندیاں، اک میرے پیراں چ بیٹھ گئی، اک میرے سرہانے بیٹھ گئی، اک میری دائیں طرف بیٹھ گئی، اک میری بائیں طرف بیٹھ گئی، مینوں دبان لگ پئیاں۔ صرف اک ادھا منٹ توجہ کریا جے، پوری توجہ کریا جے۔ میلاد والے خاص لفظ بولن لگا، میرے حضور دی آمد والے الفاظ آ رہے نیں، ذرا تیار ہو کے بیٹھیا جے۔ جدوں حضور دی ولادت والے الفاظ پڑھاں، سارا مجمع حضور دی آمد واسطے اٹھ کے کھڑا ہو کے درود و سلام اور مرحبا دے نعرے لگائے گا۔ میرے ول ویکھیا جے۔ سرکار دی والدہ فرماندیاں نیں، مینوں پیاس لگی، میں پانی دا تقاضا کیتا، مینوں پانی دتا گیا، میں پانی لیا، لے کے نبی پاک، تیار ہویا جے، ذرا اٹھ کے کھڑے ہونا ہے حضور دی آمد واسطے۔ سرکار دی والدہ فرماندیاں نیں، مینوں پانی دتا، میں پانی پیتا، پین توں بعد ذرا اوہ منظر وی سارے تصور چ لے آؤ، جدوں میں یا تسی، کائنات دا کوئی بچہ پیدا ہوندا اے، معاملہ کی ہوندا اے؟ اشارہ کافی اے۔ ادھر دیکھیا جے ذرا، اور ہن کوئی بندہ چپ نہ رہوے، اٹھ کے کھڑے ہونا اے حضور دے واسطے، نبی پاک دے استقبال لئی کھڑے ہونا۔ میں لفظ بولن لگا، جناب سیدہ فرماندیاں نیں، مینوں پانی دتا گیا، میں پانی پی لیا، اکھاں بند کیتیاں، تھوڑی دیر بعد اکھاں کھولیاں، کی پئی تکدی آں، خرج منی نور۔ میرے نبی دی ماں فرماندیاں نیں، خرج منی نور۔ زمانے آلیو، آدم پاک دے پیدا ہون توں ہزاراں سال پہلے اللہ نے جیہڑا نور پیدا کیتا سی، اوہ نور میرے توں جدا ہو کے دنیا چ تشریف لے کے آ گیا اے۔ لکھ نعرۂ رسالت! انج نہیں، انج نہیں۔ ہتھ چک کے کہنا اے، آ گئے، آ گئے، مصطفیٰ آ گئے، آ گئے۔ اک منٹ، ہتھ تھلے کرو۔ کینوں کینوں حضور دے آن دی خوشی چڑھی ہوئی اے؟ ہتھ ہر بندہ اٹھائے۔ بلکہ میں لفظ بدلاں، اوئے کرماں آلیو، کینوں کینوں حضور دے آن دا چاء چڑھیا ہویا اے؟ سٹیج آلے وی، میرے سمیت ہر بندہ ہتھ چکے اور تن واری لہرا کے انج سینے دا زور لا کے میلاد پڑھو۔ عرشاں والا خدا راضی ہو جائے، میلاد والا مصطفیٰ راضی ہو جائے ساڈے توں۔ اے مل کے کہو سارے، آ گئے، آ گئے، مصطفیٰ آ گئے۔ پھر زور لا کے کہو، آ گئے، مصطفیٰ۔ میں اس نبی واسطے ہتھ کھڑے کرائے نیں، اس نبی واسطے مجمع کھڑا کرایا اے، جیہڑا نبی تیرے واسطے تے میرے واسطے غاراں چ رو رو کے بخشش دیاں دعاواں کردا رہیا اے۔ ہتھ چک کے کہو، آ گئے، آ گئے مصطفیٰ، آمد مصطفیٰ مرحبا۔ نہیں، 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 زور لا کے کہو، آمد مصطفیٰ مرحبا، مرحبا کہو، تے اچی کہو سارے، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ مرحبا۔ اک منٹ، ہتھ تھلے کرنا، ہتھ تھلے کرنا۔ میری گل غور نال سننا۔ جیہدے محبوب لئی کھڑے ہو نا، ایدھر میرے ول دیکھو، جیہدے محبوب لئی کھڑے ہو، اوہ رب وی جاندا اے۔ ہولی بولے ہو۔ جیہدے یار دے ناں تے کھڑے ہو، اوہ رب وی جاندا اے۔ جس نبی دے میلاد تے کھڑے ہو، میلاد والا وی جاندا اے۔ کون کون پڑھ رہیا تے کون کون چپ اے۔ او پتراں دے آن تے چاء کرن آلیو، نبی دے آن تے کیوں نہیں چاء چڑھیا ہویا؟ تے نعرہ لگاؤ ذرا سارے، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، چہرۂ والضحیٰ، چہرۂ والضحیٰ۔ ہر پاسے بہار آ گئی، پھر کہیے نا، تساں آئے تے کھڑ پئیاں بہاراں، یا رسول اللہ، تساں آئے تے کھڑ پئیاں، ہائے ہائے بہاراں۔ یا رسول اللہ صرف کہو، اچی کہو، تساں آئے تے کھڑ پئیاں بہاراں، دلاں دا، دلاں دا چین پایا بے قرار، یا۔ آؤ، آخری مصرعے پڑھ رہے ہاں اور اجازت چاہواں گا۔ اینی محبت نال کھڑے ہو، ہتھ بنھ کے ہن سوہنے نوں عرض وی کریے نا، اے سوہنیا، اپنی ماں آمنہ دی جھوک وسان والیا، حلیمہ دی کچی کلی نوں عرش بنان والیا، ابو ایوب انصاری دے ویہڑے رونقاں لان آلیا، تیرے غلام ہتھ بنھ کے کھلو کے وسیلہ دے کے جناب سیدہ دا کہہ رہے آں، کدی آؤ غریباں دے محلے یار۔ حافظ صاحب مینوں فرما رہے سن کہ ساڈے ایتھے بڑے بڑے علماء تشریف لیا چکے نیں اور ساڈے لوک وی بڑے ذوق والے ہوندے آ۔ انہاں نے اتنی محنت کیتی اے تے ہن آپاں کہیے نا، سوہنیا، ایتھے آ کے کرم فرما کے سانوں دیدار عطا فرما جا۔ حدیثاں دونوں طرح دیاں نیں، خواب چ وی دیدار اور جاگدیاں وی مصطفیٰ دا دیدار ممکن اے۔ اور بخاری دیاں حدیثاں ہیں، تے جے یقین ہے حدیثاں تے، تے فیر پکارو نا مصطفیٰ نوں، سوہنیا، ہن میلاد تے منا لیا، ہن کرم فرما کے سانوں دیدار وی عطا فرما جا۔ مل کے کہو سارے، کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ، غلاماں نے راہ تیرے نیں ملے یا اللہ، غلاماں نے راہ تیرے نیں ملے یا۔ احباب تشریف رکھو۔ اللہ اکبر۔ خیریت ہے سب؟ اچھا۔ اللہ تعالیٰ کرم فرمائے۔ اللہ تعالیٰ اپنی رحمت دے نال آسانی والا معاملہ فرمائے تمام دوستاں واسطے۔ میرا خیال ہے جتنے دوست تسی کھڑے ہو، اینا زیادہ مسئلہ وی بندا نا گرمی دی وجہ توں، تاں باقی تشریف رکھو نا تاکہ انہاں نوں کوئی ہوا وغیرہ ملے، کوئی پانی وغیرہ پلاؤ۔ باقی دوست بیٹھ جاؤ نا سارے ذرا، تاکہ ایک دو منٹ اپنی گل مکمل کریے فیر۔ تشریف رکھو باقی۔ سبحان اللہ بولو ذرا سارے۔ محبت نال بولو، محبت نال۔ میں اپنی بساط اور اپنی صحت اور طاقت دے مطابق جتنا کچھ عرض کر سکیا، اللہ کریم اس نوں عمل دی توفیق دیوے۔ لیکن میلاد مصطفیٰ دا اصل مقصد ایہہ وے، اسی میلاد والے نبی دی سیرت وی اپنائیے۔ صورت تے من لئی نا ساریاں، تے ہن سیرت وی تے منیے اور اپنائیے نا۔ میں تے ایہہ جگہ جگہ تقریراں چ کہہ رہیا کہ جدیں ہی ربیع الاول آندا تے محفلاں دی بہار آ جاندی، رونقاں لگ جاندیاں ہر پاسے۔ تے کیا ہی اچھا ہووے، بازار اور محفلاں نال بھرن دے نال نال اسی اللہ دے گھر مسجداں نوں وی بھر دئیے نمازاں دیاں نال۔ کوئی گل، پروگرام بندا کہ نہیں بندا بئی ایہہ؟ ساڈے کسے یار دوست بیلی دی برتھ ڈے آ جائے تے اسی اوہنوں گفٹ کردے آں، اور کوشش ہوندی گفٹ وی اوہ دئیے جیہڑا اوہنوں پسند ہووے۔ تے نبی پاک دی سالگرہ آ رہی، نبی پاک نوں تحفہ نہیں دینا؟ تے کی تحفہ دئیے؟ اک تے جیہڑا درود شریف والا تہاڈا سلسلہ ہے اوہ، اور دوسرے نمبر تے، بلکہ پہلے نمبر تے، نبی پاک نوں 12 ربیع الاول نوں اج توں نیت کرو پنج ٹائم دی نماز دی، تے جدوں سرکار دی ولادت the time آئے نا، تے فیر کھڑے ہو کے درود پڑھ کے مدینے ول منہ کر کے کہنا، سوہنیا، ہور تے میں کچھ نہیں پیش کر سکدا، سوت دی اٹی لے کے مصر دے بازار چ آن والی اس عورت دی طرح، سوہنیا، پنج ٹائم دیاں نمازاں دا اج توں تحفہ پیش کرنا، ایہہ قبول فرما لو۔ میلادی وی بنو تے نال نمازی وی بنو۔ گل سمجھ آ گئی؟ اس طرح لطف زیادہ آئے گا تے انشاءاللہ سرکار وی راضی ہون گے اور اس دا صلہ وی سانوں ضرور اللہ پاک عطا فرمائے گا۔ کوشش کرو جتھے جتھے فیر کل میلاد والی رات محفلاں ہو رہیاں، مسجداں دے اندر، بازاراں دے اندر، میلاد والی خاص جیہڑیاں محفلاں نیں نا اس رات والیاں، انہاں محفلاں چ شرکت کرو اور شرکت کر کے اپنی اس رات نوں یادگار بناؤ۔ اور میں تے دعوے نال اور یقین نال کہندا ہوناں، جیہدے اولاد نہیں ہے یا جیہدے پتر نہیں ہوندا، میلاد والی رات خاص حضور دی ولادت والے ٹائم تے کھڑا ہو کے مدینے ول منہ کر کے کہوے، سوہنیا، تیرے میلاد دی منت میں مندا، اولاد نرینہ تسی عطا فرما دیو۔ نبی پاک علیہ السلام اللہ دے حضور عرض کر دین گے، اللہ پاک میلاد دی برکت نال اولاد عطا فرما دیوے گا۔ ایہہ کوشش کرو۔ اور فیر دعوت اسلامی دا مرکزی اجتماع جیہڑا اس رات ہوندا اے، اوہ دھوبی گھاٹ گراؤنڈ چ ہوندا اے، تے کوشش کرو ایتھے علاقے چوں اگر کوئی گڈی دا انتظام ہووے، اوہدے ذریعے یا جیہدے جیہدے کولوں ممکن ہووے، اوہ اوتھے پہنچ کے اس رات دیاں برکتاں نوں سمیٹنے دی کوشش کریں۔ اللہ تعالیٰ حافظ صاحب قبلہ، انہاں دے والد گرامی، انہاں دے باقی بھائی اور اہل محلہ اور پورے اس علاقے دے ائمہ، علماء، عوام، دوست جتنے بھی آئے، انہاں دے اندر جنہیں جنہیں جتنا جتنا حصہ شامل کیتا اور اس محفل دی رونق نوں دوبالا کیتا اور تشریف لے آئے، اللہ میرے محبوب دے اک اک امتی اور غلام نوں سرکار دے میلاد دیاں بے پناہ برکتاں عطا فرمائے۔ اچی آمین کہو سارے ذرا یار۔ اللہ تعالیٰ ایہدیاں برکتاں اینیاں عطا فرمائے، اینیاں برکتاں عطا فرمائے کہ تسی لوکاں نوں دسدے پھرو کہ اسی حافظ صاحب دی دعوت تے میلاد دی محفل چ گئے سی، اللہ نے پورا سال لہراں بہراں فرما چھڈیاں نیں ہر پاسے۔ لو جی، محبت نال اک واری آخر تے ایہہ لفظ بولنا اے تے فیر میں اجازت چاہواں۔ منظر کی اے حضور دی ولادت دے ٹائم؟ آسمان دے ستارے زمین ول آ رہے، زمین دیاں بہاراں مسکرا رہیاں تے سارے مل کے کہہ رہے: فلک کے نظارو، زمین کی بہارو، سبھی عیدیں مناؤ، حضور آ گئے ہیں۔ میرا دل کردا اے سارے نعت خواں بن جاؤ تے مل کے کہو، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ بھئی آ گئے نا، نبی کہندے ہوندے سی آ رہے ہیں، تے اسی کہہ رہے ہیں آ گئے ہیں۔ تے فیر اک واری سارے ذرا محبت نال بولو، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ فضیل بن عیاض فرماندے، کھجور دا اوہ خشک تنا جنہاں نبی پاک انج کر کے ٹیک لا کے تے تقریر اور خطبہ ارشاد فرماندے سی، جدوں منبر بنیا نا رسول اللہ علیہ السلام دا، سرکار نے اوہنوں چھوڑیا تے منبر تے آ کے بہہ گئے۔ صحیح بخاری دی حدیث اے۔ نبی پاک جدوں منبر تے بیٹھے تے اک پاسیوں رون دی آواز آئی، اینی آواز آئی جیویں اونٹھ دا بچہ روندا۔ نبی پاک منبر توں تھلے آئے، اوس تنے نوں انج کر کے کلاوے چ لے لیا۔ میرے استاد فرماندے ہوندے، ایڈے لطف والی گل ایہہ نہیں کہ اوہ کھجور دا خشک تنا رویا اے حضور دی جدائی چ، بلکہ کمال ایہہ وے، ایہہ رویا تے مصطفیٰ نے اوہنوں سینے نال لا لیا اے۔ اگر ہن ایہہ جیہڑی اگلی گل کر، فضیل بن عیاض فرماندے، اوہ کھجور دا خشک تنا رو سکدا اے نبی دی جدائی چ، تے ساڈا تے حق زیادہ اے، اسی تے کلمہ ای مصطفیٰ دا پڑھیا اے۔ تے اک واری صرف ہتھ چکنا اے ساریاں تے گونج پا کے کہنا اے۔ اور کی کہنا اے؟ اٹھاؤ ذرا ہتھ تے مل کے کہو، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے۔ شرمانا چھڈو، مل کے بولو، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں۔ اللہ میری حاضری قبول فرمائے اور سانوں ساریاں نوں اس محفل میلاد دیاں برکتاں آخری سانس تک عطا فرمائے۔ حافظ صاحب نوں اللہ تعالیٰ اتنیاں برکتاں عطا فرمائے کہ اللہ رب العالمین کسے حاجت دی ضرورت اور لوڑ دی ضرورت تھوڑ نہ پیش کرے اللہ تعالیٰ۔ اور سرکار وی اس محفل پاک نوں قبول فرمان اور ساڈے واسطے دنیا اور آخرت دے اندر اللہ تعالیٰ اس محفل پاک نوں نجات دا ذریعہ بنائے۔ اللہ تعالیٰ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اب جس کے جی میں آئے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سرِ بام رکھ دیا۔ وآخر دعوانا أن الحمد للہ۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام، ان کے روضے کو دیکھا، سلام، شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام۔ اے خدا کی لاڈلے اور پیارے رسول، یہ سلامِ عاجزانہ ہو قبول۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مولا کریم، خالقِ کائنات، وحدہ لا شریک رب ذوالجلال، کلمہ، کلام، ذکر، اذکار، محفل میلاد کی بارگاہ میں پیش کرتے ہیں، مقبول و منظور فرما۔ اس کا ثواب بطور ہدیہ نذرانہ نبی مکرم، شفیع معظم، نور مجسم، شب اسریٰ کے دولہا، احمد مجتبیٰ، میلاد والی سرکار، محمد مصطفیٰ، آستانہ عالی رسول کریم صلی اللہ علیہ وسلم پیش کرتے ہیں، مقبول و منظور فرما۔ حضور علیہ السلام کے والدین کریمین، صاحبزادگان، صاحبزادگیاں، ازواج مطہرات، اولاد پاک، صحابہ کرام، اولیاء کاملین، بزرگانِ دین رضوان اللہ علیہم اجمعین، رحمہم اللہ علیہم اجمعین کو درجہ بدرجہ پیش کرتے ہیں، مقبول و منظور فرما۔ حضرت آدم علیہ السلام سے لے کر جتنے مسلمان، مسلمین، بچیاں، بچے اس دنیا فانی سے پردہ کر گئے، ان والدین کو، رشتہ داروں کو، عزیز و اقربا کو پیش کرتے ہیں، مقبول و منظور فرما۔ صوفی منیر احمد صاحب، مولا کریم کے والدین کو پیش کرتے ہیں، مقبول و منظور فرما۔ عزیز و اقربا، رشتہ داروں کو پیش کرتے ہیں، مقبول و منظور فرما۔ میلاد والے آقا کا صدقہ، رحمتوں بھرے ربیع الاول کا صدقہ، ہمارے مردوں کی بخشش فرما، ان پر رحمتوں کا نزول فرما، ان کی قبروں کو روشن فرما، جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما، ان کی قبروں کو جنت کے باغوں میں باغ فرما۔ یا الہ العالمین، بیماروں کو تندرستی عطا فرما، خصوصاً ہمارے بھائی ظفر صاحب جو ابھی ان کی طبیعت علیل ہوئی، مولا کریم ہمارے اس دوست کو شفا عطا فرما، صحت کلی عطا فرما، شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ ہماری مسجد کے نمازی ماسٹر محمد اسلم صاحب، وہ بھی ہسپتال میں بیمار ہیں، مولا کریم انہیں صحت کلی عطا فرما، شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ مجھ سمیت جو بھی احباب محفل سے بیمار ہیں، مولا کریم سب کو تندرستی عطا فرما۔ بے اولادوں کو صالح اولاد عطا فرما، اولاد والوں کی اولاد کو نیک اور صالح بنا، مقروضوں کو بار قرض سے سبکدوش فرما۔ ہمارے عالم صاحب جنہوں نے بڑا خوبصورت محبت بھرا بیان کیا، ان کے علم و عمل میں برکتیں عطا فرما۔ یا الہ العالمین، اور قابلیت عطا فرما، ترقی عطا فرما۔ جتنے ہمارے علمائے کرام سٹیج کی زینت ہیں، سب کے علم و عمل میں برکتیں عطا فرما۔ اور صاحب خانہ جنہوں نے محفل میلاد کا اہتمام کیا، صاحب خانہ کے مال، جان، اولاد، رزق میں، عمل میں، عمر میں، دسترخوان، کاروبار میں وسعتیں عطا فرما۔ اول خیر، آخر خیر، ظاہر خیر، باطن خیر۔ یا الٰہی، جب دمِ واپسی ہو، زیارتِ سرکارِ مدینہ نصیب ہو، دید ہوتی رہے، دم نکلتا رہے، لب پر ہو لا الہ الا اللہ۔ مکرم زیر سرپرستی جناب صوفی منیر احمد زاہد صاحب، حضور کے ذکر کی میلاد کو سجایا ہوا ہے اور آج کی یہ صدارت آل نبی، اولاد علی، عالم نبی، فاضل جلیل، حضرت علامہ مولانا سید افتخار الحسن شاہ صاحب، آپ صدارت فرما رہے ہیں۔ کسی شاعر نے رب کی حمد و ثنا کرتے ہوئے کیا خوب کہا ہے، تیری ذات لا کبریائی کا، ہر سو چرچا تیری خدائی کا۔ تیری ذات لا کبریائی کا، ہر سو چرچا تیری خدائی کا۔ تیری ذات باصفا یکتا، ڈھنگ ہے تجھ کو خود نمائی کا۔ رحمت عالمیں کو مانا ہے ہم نے راستہ تجھ تلک رسائی کا۔ نہ کوئی ناز اپنے عملوں پر، نہ کوئی دعویٰ پارسائی کا۔ فضل نے تیرے حوصلہ بخشا، تیرے بندے کو لب کشائی کا۔ بلا تمہید و تاخیر میں استقبالیہ خطبے کے لیے دعوت پیش کرتا ہوں آل نبی اولاد علی حضرت علامہ مولانا سید افتخار الحسن شاہ صاحب کو کہ وہ اپنے فیوض و برکات کے ساتھ ہمارے دل و اذہان کو معطر و منور فرمائیں۔ جناب سید افتخار الحسن صاحب۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور. صدق الله العظيم. اللهم نور قلوبنا بالقرآن، وأدخلنا الجنة بالقرآن، وزين أخلاقنا بالقرآن، ونجنا من النار بالقرآن. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود شریف سارے پڑھ لو۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبه۔ سارے پڑھ لو، ماشاءاللہ، صبح the time ہے۔ کھول کھول کے پڑھو، الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين۔ اک شعر نعت دا، میلاد شریف حضور دا۔ چند منٹاں دے اندر تشریف لے آئے نیں خطیب صاحب، آ رہے ہیں۔ تو استقبالیہ خطبے دا مطلب ہے کہ جیہڑے بیٹھے نیں نا، رونق لاؤ تاکہ تھوڑا جیہا بور نہ ہو۔ آن گے انشاءاللہ تعالیٰ، انہاں دا اصل بیان ہے علامہ صاحب دا، تے انہاں دا بیان سنن واسطے اسی سارے۔ ہاں، کوئی نہیں، گل اہل حدیث دی ہووے، ساڈے بھرا ہی نیں، کوئی گل کرنی کسے نال یا کرنی آ اسی۔ اللہ تعالیٰ مہربانی فرمائے۔ اوہ وی سرکار دے غلام نیں۔ ہن تے خانہ کعبے دے امام نے وی فتویٰ دتا ہے، میلاد کریا کرو۔ خانہ کعبہ دا امام جیہڑا ہے، اوہنے آکھیا کہ میلاد شریف اگر شرعی لحاظ نال، یعنی کہ اوہ چ ناجائز کم نہ ہو، کرو کوئی نہ۔ ہن گل تے ختم ہو گئی ہے۔ ہن تے انشاءاللہ تعالیٰ ورفعنا لك ذكرك۔ دا ذکر بلند ہی ہونا، تے سارے ہی کرن ڈئے نیں۔ ہر مکاتب فکر دا بندہ حضور دا ذکر بلند کر۔ ہاں، اور سارے انشاءاللہ تعالیٰ میلاد دے بانی سن اور بانی رہن گے۔ اوہ ماڑا موٹا ہو جاندا اختلاف، اوہ تے فیر گھراں چ وی ہو جاندا تے باہر وی ہو جاندا، اوہ کوئی نہیں گل۔ یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، یا نبی سوہنیا، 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 سوہنیا۔ سوہنیا تیری سوہنیاں وچوں ہو گئی بلے بلے۔ آکھو سبحان اللہ، اچی آکھو۔ ہاں۔ سوہنیا تیری سوہنیاں وچوں ہو گئی بلے بلے۔ سوہنے تے جگ وچ آئے ہزاراں، پر سب تیرے توں تھلے۔ ساری دنیا رب ول تکدی، رب تکدا تیرے ولے۔ یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، سانوں درشن کرا اپنے دربار دا۔ سبز گنبد دی چھاں تھلے بیٹھا رہواں، سبز گنبد دی چھاں تھلے بیٹھا رہواں، سبز گنبد دی چھاں تھلے بیٹھا رہواں، نام جپدا رہواں سوہنی سرکار دا، نام جپدا رہواں سوہنی سرکار دا۔ یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا۔ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے بس نام محمد۔ چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی، چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی۔ چارے یار نبی دے ہن سوہنے، نہیں کوئی انہاں چاراں ورگا۔ نہ کوئی آیا تے نہ کوئی آسی انہاں وفاداراں ورگا، انہاں وفاداراں ورگا۔ نہ اس دھرتی پیدا کیتا انہاں جاں نثاراں ورگا۔ پر اعظم شان صدیق کی دساں، اکو یار ہزاراں ورگا۔ چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی، چاہے صدیق ہو، فاروق ہو، عثمان علی۔ صدقہ دے توں اپنے کسے یار دا، یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا۔ چاہے میلاد دا، چاہے میلاد دا، چاہے میلاد دا، چاہے معراج دا، صدقہ دے توں اپنی کسے رات دا، یا نبی سوہنیا، مصطفیٰ۔ پڑھ لو اک وار، یا نبی سوہنیا، یا نبی سوہنیا، مصطفیٰ سوہنیا، یا نبی سوہنیا۔ درود شریف پڑھو بس چند منٹ نیں بالکل۔ سارے درود شریف پڑھو، صلی اللہ علیہ وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك قد جاءكم من الله نور۔ تحقیق اللہ دا نور آیا، وکتاب مبین، اور کتاب مبین، یعنی کتاب مبین ہور چیز ہے، یعنی قرآن پاک۔ نور، یعنی نور توں مراد سرکار دی ذات ہے۔ گل بالکل دو حرفی ہے۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی ولادت باسعادت ہوئی تے چند دناں بعد، بعض ایہہ وے کہ اگلے دن یا اس توں اگلے دن، دروازہ کھڑکیا، دروازہ کھڑکیا۔ حضرت عبدالمطلب دروازہ کھولیا تے یہودی نا پہلوں مکے دیاں گلیاں دے وچ وی وزٹ کردا پیا سی، صبح صبح آن کے نا وزٹ کردا پیا۔ دو دن بعد اچھا پچھن ڈیا، آہندا کہ یار، تہاڈے کول علاقے چ کوئی عجیب منظر، عجیب واقعہ ہویا اے؟ انہاں آکھیا، یار، سانوں تے نہیں پتہ، ہیں، سانوں تے نہیں پتہ کہ کوئی عجیب واقعہ ہویا اے۔ انہاں کہیا، یار شاہ جی، اگے آؤ، اگے آ جاؤ۔ نہیں، نہیں، اگے آ جاؤ۔ تو آ جاؤ، آ جاؤ۔ عجیب واقعہ تے نہیں ہویا؟ انہاں کہیا، نہیں، سانوں نہیں پتہ۔ انہاں کہیا، تہانوں نہیں پتہ، پر مینوں پتہ اے۔ میں بڑی دوروں آیا تے پتہ اے مینوں۔ کی ہویا جی؟ انہاں کہیا، تہاڈے علاقے چ نبیاں دا امام پیدا ہویا اے۔ تے اجے وی سبحان اللہ نہیں بندی تے فیر کدوں بندی اے؟ اچی آکھو سبحان اللہ، کوئی بات نہیں۔ سائیاں آپ ای کڑھا، خطیب صاحب جیہڑے آ رہے نیں نا، انہاں آپ ای سبحان اللہ کڑھا لئی، تے کہن دی انہاں نوں لوڑ کوئی نہیں، ایڈے سوہنے سریلے تے بڑا سلسلہ انہاں دا خطابت دا۔ تے انہاں آکھیا جی، ایتھے حضور علیہ السلام پیدا ہوئے نیں، محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ انہاں دسیا جی، ہاں، ایتھے اک بچہ پیدا ہویا اے، حضرت عبدالمطلب دا پتر اے۔ انہاں کہیا، اچھا، مینوں دروازہ دسو۔ دروازہ کھڑکایا۔ تے حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ دروازہ کھولیا، دروازہ کھولیا۔ او یہودی آکھن لگا، آکھن لگا، جی حضور، تہاڈے گھر پوترا پیدا ہویا وے، اوہدا ناں اے محمد صلی اللہ علیہ وسلم، اوہدا ناں اے محمد۔ انہاں آکھیا، توں کیویں جاندا ایں اوہدا ناں؟ توں کوئی اس علاقے مکے مدینے دا نہیں لگدا، کسے دور دراز علاقے دا لگنا ایں۔ انہیں آکھیا، جی ہاں، میں یہودی ہاں، موسیٰ علیہ الصلوٰۃ والسلام نوں منن والا اور موسیٰ علیہ السلام دی اولاد وی ہاں۔ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام، یعنی کہ انہاں دے معاملات، اینی گل کیتی۔ انہاں کہیا، حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ فرمایا، اوہدا ناں محمد اے۔ او آکھن لگا، میں تے وی جاننا اے اوہدا ناں محمد اے اور اوہدے والد دا ناں عبداللہ اے۔ آپ نے فرمایا، کیویں جاننا ایں؟ آکھن لگا، میں وی جاننا واں کہ اوہدے دادے دا ناں عبدالمطلب اے۔ انہاں آکھیا، کیویں جاننا ایں؟ انہیں آکھیا، حضرت موسیٰ کلیم نے ساڈے کول، انہاں نوں، میرے والد نوں ایہہ گل کیتی سی، ادھروں آسمان توں چوتھے توں اک ستارہ نمودار ہوندا اے، سرگی ویلے ستارہ نمودار ہوندا اے، اینوں ویہندا رہیں، جدوں ایہہ ستارہ چھپ جاوے، سمجھیں آمنہ دے لال دی ولادت ہو گئی اے۔ او والضحیٰ دے مکھڑے والے، او اللہ، میرا عالم ہے نا، میرا عشق ہے۔ او والضحیٰ دے مکھڑے والے پیدا ہو گئے نیں، واللیل دیاں زلفاں والے پیدا ہو گئے نیں، والعصر دے زمانے والے، انہاں دی ولادت ہو گئی اے۔ لا اقسم بہذا البلد دے قدم والیاں دی ولادت ہو گئی اے۔ میلاد والیاں دی، میلاد والیاں دے امام دی ولادت ہو گئی اے۔ میں اس واسطے اپنا رخت سفر بدلیا، میں آ گیا واں۔ حضرت عبدالمطلب نوں کہن لگے، کوئی زیارت کروا دو، اس بچے دی زیارت کروا دو۔ حضرت عبدالمطلب فرمایا، میں زیارت کیویں کرواواں؟ میں زیارت کیویں کرواواں؟ اجے تے نبی زیارتاں کردے پئے نیں۔ کدی آدم علیہ السلام آندے نیں، زیارت کردے نیں، حضرت ادریس علیہ السلام آندے نیں، حضرت نوح علیہ السلام، انہاں دیاں روحاں آندیاں نیں، زیارتاں کردیاں پئیاں نیں۔ جبریل زیارت کردا پیا وے، میکائیل زیارت کردے پئے نیں۔ اجے ساڈی واری نہیں آندی، اسی زیارت کیویں کریے؟ حضرت عبدالمطلب نے آکھن لگا، حضور بڑی مہربانی، مسافر دے کوئی حقوق ہوندے نیں، میں بڑی دوروں چل کے آیا واں، بڑی دوروں چل کے آیا واں۔ انہاں آکھیا، ٹھیک ہے، میں کجھ کرنا واں۔ جدوں بچے دی زیارت کروائی، جدوں بچے دی زیارت کروائی، جدوں اوہنے مکھ ویکھیا تے گولڑے دا تاجدار بول پیا نا کہ مکھ چند بدر چا شانی، مکھ چند بدر چا شانی، متھے چمکدی لال۔ جے ہے ذوق تے پڑھو، کوئی بات نہیں، جے ذوق کوئی نہیں تے کوئی بات نہیں۔ متھے چمکدی لاٹ نورانی اے، متھے چمکدی لاٹ نورانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، کالی زلف تے اکھ مستانی اے، مخمور اکھیں مدبریاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ درود شریف۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، آقائے عطار کی آمد۔ حضرت عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا، میں زیارت کرواں۔ زیارت کیتی اوہنے، غش کر اٹھیا۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دا رخ انور ویکھیا۔